نا ایہہ جیہڑے گھندے۔ چکری والا۔ جل گیا۔ لا کوٹ دی اندرلی جیب چ پا، پا لا۔ جی، TSL 1۔ ہاں جی۔ TSL 1۔ TSL 1۔ جا ماما کتھے گیا؟ ساؤنڈ نہیں لیاندا، مزہ نہیں، ساؤنڈ توں بغیر مزہ نہیں۔ ایہہ پدھری کھیڈن لگی آ تے چالا، چالا تے پدھری دا۔ پدھری دے کدھرلے منڈے؟ ادھر والے۔ ہیلو۔ آہو، میچ ہون ڈیا پدھری دا تے چالاں دا۔ ہاں، ایہو۔ سواد ای نئیں گا۔ ہن بدل لیا، ہن نئیں ڈیا۔ ایداں لگدا میچ نئیں ہون ڈیا۔ جیہڑا بولدا اوہ جاؤگا۔ جی۔ ہاں جی، ہاں جی۔ او نیلیا، چل پچھے۔ چل، چل، ڈوری تے پچھے۔ چل، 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 چل۔ چھال مار کے چل پت۔ یار، موٹر سائیکل اپنے ایتھے رہ آؤنا۔ اچھا، آواز پچھ لینی۔ نئیں نکلیا؟ ہور کرنا پینا فیر دا کم۔ تے ٹھاں نوں کتھوں کردا ہوندا؟ اچھا۔ ایتھے کوئی بٹن لگا؟ گاں پچھاں میوٹ۔ اٹھ مگر۔ دھکا، دھکا۔ ایتھے ارے گھم اندر۔ کتھے گئے؟ اپنا ای اے جی۔ کی حال جی؟ ہور؟ ہاں جی، ڈوگر سپورٹس۔ PSL۔ PSL۔ تہاڈا پنڈ کیہڑا وا؟ چوینڈا۔ ایہہ تہاڈا دوآ چینل نئیں سی اک ہور؟ اوہ چینج کرتا، نام بدلتا۔ اوہ لولو تاں لکھنا نئیں سی آؤندا، اوہ سوکھا کرتا، PSL کرتا۔ پنڈاں دیاں کھیڈاں سی پتا نئیں۔ پنجاب دیاں کھیڈاں۔ چاچا جی کھڈائی جاندا۔ چاچے دی بس ہو گئی، تاں ہی چوتھے نئیں گیا۔ چاچے نے کرتے، زور ہو گیا چاچے دا۔ اوہ بہہ گیا نا چاچا۔ پدری دا اوہ منڈا نئیں کھیلیا یار، بازیگر۔ اپنی ٹیم آ جانی اے۔ نیانے ہلدے، مینوں لگدا تھلے لاؤنا پینا۔ پچھلے پیر تریا۔ ہائے ہائے۔ پچھلے پیر تریا کہ نئیں تریا؟ آ چلا دے گا دو دو ہن۔ کینسل۔ لجپال گروپ وی آ گیا توڑی پاؤن۔ لجپال گروپ وی آ گیا۔ اوہ رانا جنید بیٹھا، آپاں کہنے آں، آپاں اوہنوں۔ تھوڑا پچھے کر لو۔ ادھر آئے نیں نکر دے، دیکھ۔ چل۔ صاحب، ادھرلے پاسے چک کے ایہنوں وٹ تے کر دے، ادھرلی سائیڈ وی۔ ادھرلی سائیڈ we what تے کر دے، ایہدے پھیر کے۔ ہو گیا لیول۔ تاں وج گئے آ۔ بہہ جا اوتھے، اوتھے بہہ جا۔ ڈِگ نہ جائیں۔ تینوں چک کے کھڑنا پؤ گا۔ نہیں ماردا نا ایہنے۔ پرے نوں نہ ڈِگ پئیں۔ پھڑیا چھڈ کے۔ اوہنے آواز ماری، اوہ بہہ جاؤ، اوہ کھڑ لو اوتھے۔ چاچا، اوہ وی باہر نوں کڈھی جاندا، ایہنوں کھچ مارو۔ اوہنوں دتا جیہڑا اوہنے باہر سٹ کے آیا نا، اوہنوں کہیا۔ اوہنے جپھا لایا جدوں مرضی رگڑا لاوے۔ ایداں موشن چھڈدا تے جداں اوہ چھڈن ڈیا ہولی ہولی۔ کتھے جانا؟ ہن ویکھ چٹے سوٹ والے، چٹے۔ Hello, hello, hello. Hello, hello. Mic, hello. نہیں تاں پہلے جھک جا۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. کوئی علی آکھے، کوئی ولی آکھے، کوئی کہے داتا سچے مالکا نوں۔ مینوں سمجھ نہیں آؤندی کی نام دیواں ایہناں گول چکی دیاں چالکاں نوں۔ اور روح دا اصل مالک اوس نوں منیے، جیہدا ناں لئیے تاں سرور ہووے۔ اکھاں کھلیاں تے محبوب دسے، اکھاں بند ہون تاں حضور ہووے۔ اور جھوٹی انکھ دا سورج سوا نیزے تے سی، جدوں سوچ تے فکر نوں سیت پے گئی۔ آپ آئے تے مکے دے بدوآں وچ دھیاں جم کے پالن دی ریت پے گئی۔ لو میرے ویرے، 158 گابے کھکھاں دی دھرتی، ماں کھیڈ کبڈی دا سجیا ہویا میلہ۔ ولیج سسٹم، اک اک اوپن، 63 کلو بھار۔ ایدھرلے پاسے منڈا ایس سمیں چاہلانوالا پوائنٹ the وادھا کردا ہویا، استاد الیاس جی جم والے، اوہناں دا ببر شیر ایس سمیں کہندے ارمان چاہلانوالا پوائنٹ the وادھا کردا ہویا۔ اج دا پہلا میچ چلدا ہویا۔ اودھرلے پاسے 280 دگلاں دی دھرتی والے استاد امجد جی، اوہناں دی ٹیم ایس سمیں کھیڈ میدان دے وچ آ چکی آ۔ 280 جیمبے دگلاں۔ لو کبڈی پائے گا عبداللہ گجر، 155 چاہلاں دی دھرتی۔ مورے پدری دی ٹیم دے چار جاپھی تیار اے۔ ایس سمیں کہندے عبداللہ گجر، استاد الیاس کبڈی کلب ولوں بولدا ہویا دھاوا۔ اور دوجے پاسے جاپھی کون؟ ایس سمیں کہندے 2 نمبر توں منڈا کردا ہویا ٹرائیاں۔ لو گجر دی ریڈ، گجر، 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 تاڑی مارو یار گجر واسطے۔ استاد شہباز یار، کوچ بہت آ وچ۔ اینے تاں میں ایتھوں گوجروں لنگھ کے آیا، اڈے چ وی نہیں کوچاں جنیاں ایتھے آ گئیاں۔ وادھو بندے بہت زیادہ یار وچ، ایہہ ماحول خراب ہوندا ایداں۔ لو ریحان چیتا دوجے پاسے ایس سمیں کہندے لا تکڑا جپھا، پوائنٹ the وادھا کر پاؤ کہ نہیں۔ آئی ریحان چیتا، ایس سمیں کہندے ٹرائیاں چلدیاں ہوئیاں، لگدے ہوئے زور اور پوائنٹ ایس سمیں دیکھنا پئے گا وی چیتا، چیتا، چیتا۔ آئی استاد الیاس دا ببر شیر، آؤ تکڑے انگ دا وادھا کردا اے۔ پوائنٹ ہو گیا چیتے دا، پوائنٹ جاپھ لیندے حصے۔ لو ایدھرلے پاسے فیر کبڈر ایس سمیں ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ چل وی سوہنیا پا کبڈی۔ اور دوجے پاسے کون؟ ایس سمیں ٹرائیاں چلدیاں ہوئیاں۔ اور جناب میاں زبیر صاحب اوہناں ولوں انعام دتے جا رہے چاہلاں دے ہر ریڈر واسطے، ہر جاپھی واسطے۔ آ نوٹاں دا تھبا لئی کھڑے آ جناب میاں زبیر صاحب، بہت شکریہ ایہناں پہلواناں دی حوصلہ افزائی۔ لو ایدھرلے پاسے گبھرو فیر ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ او کنی والے نوں چھیڑیا۔ ایس سمیں ٹرائیاں چلدیاں ہوئیاں۔ آ گبھرو ایس سمیں کہندے چاہلانوالا عبداللہ گجر کردا ہویا ٹرائیاں۔ استاد الیاس دا ببر شیر شاگرد ہو ڈھاہن والی گل کردا ہویا۔ پوائنٹ جاپھی دا ہویا۔ میاں زبیر صاحب اوہناں ولوں انعام، پھڑ لے گبھرو اپنا۔ ایدھرلے پاسے کون؟ حسیب گجر۔ ہائے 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 ہائے۔ آئی آؤ کہندے آ پوائنٹ کہندے ریڈر دا۔ پرنس جی، دوئی ٹیم کیہڑی اے نال؟ آؤ جی، دگلاں دی ٹیم آ گئی آ، گھڑیاں دی ٹیم گراؤنڈے آ جاؤ، مہربانی۔ 370 جیمبے گھڑیاں، رائل کبڈی کلب۔ ہائے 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 ہائے۔ لو ایدھرلے پاسے فیر گبھرو ایس سمیں انک دا کردا ہویا وادھا۔ آؤ جی، دگلاں دی ٹیم آ جاؤ کنڈے تے، مہربانی۔ دگلاں دی ٹیم بھائی جی کنڈے تے آ جاؤ، مہربانی۔ دگلاں دی ساری ٹیم کنڈے تے آ جاؤ، مہربانی۔ ایدھرلے پاسے ٹیم فیر میدان دے وچ ہون جا رہی اے انٹر۔ رائل کبڈی کلب 370 جیمبے، علیشان گجر، استاد کاشف کمبوہ، اوہناں دا کلب ایس سمیں وچ میدانے۔ لو۔ پدری دے پوائنٹ آ 19 اور 36 پوائنٹ آ استاد الیاس دی ٹیم دے۔ ون the match 155 چالاں۔ استاد الیاس جی مبارکباد آ، پہلے میچ توں ونر ہوئی آ ٹیم استاد الیاس جی جم والے، اوہناں دا کلب ہویا ون، پہلے میچ توں ونر، 155 چالاں۔ یار 63 کلو وزن آ، بار بار وزن نہیں ہونا۔ پچھے ہو جاؤ، پچھے ہو جاؤ، وادھو بندے سارے پچھے ہو جاؤ۔ تاں شہباز، اگلیاں ٹیماں دے کپڑے لوائیے وی دسیں ذرا۔ حیدری کبڈی کلب وی آ چکی اے، 286۔ حیدری کبڈی کلب 286 وی آ چکی اے ٹیم۔ اور رانا بابر کبڈی کلب 285، رانا سجاد کبڈی کلب 359، ننگل 363، بامنی والا، رانا کامران ظفر کبڈی کلب، ایہہ ٹیم وی آ چکی اے۔ عین سرے دی ٹکر آ۔ اج دا پہلے میچ دا ونر 155 چالاں۔ Hello, hello, hello. زندہ باد۔ رولا نہیں پاؤنا یار، مہربانی، رولا نہیں پاؤنا۔ 100 گرام دی کہندے چھوٹ آ۔ کئی پلیئر ایسے آ، اوہناں دے سکس پیک بنے ہوئے آ اور کئی پلیئر ایسے آ، اوہناں دے بھکھ پیک بنے آ۔ آ جاؤ، آ جاؤ، وادھو بندے باہر آ جاؤ۔ آیو رانا راکٹ۔ پما ببر شیر وچ میدانے۔ استاد شہباز جی، اگلا میچ کیہڑی ٹیم دا؟ آ جاؤ، مہربانی۔ ایس سمیں کھیڈ میدان دے وچ 370 جیمبے گھنیاں رائل کبڈی کلب، چودھری علی اصغر گجر جی، اوہناں دی ٹیم ایس سمیں کھیڈ میدان دے وچ۔ تجمل گجر، علی شان گجر، استاد کاشف کمبوہ۔ چٹ کپڑیے سارے باہر آ جاؤ، دوناں ٹیماں دے نال صرف اک اک کوچ، مہربانی۔ دوناں ٹیماں دے نال صرف اک اک کوچ، وادھو سارے بندے باہر آ جاؤ۔ 280 دگلاں بامقابلہ 370 جیمبے گھنیاں۔ باہمنی والے دی ٹیم کٹاں کر کے کنڈے تے آ جاؤ، مہربانی۔ باہمنی والے دی ٹیم کٹاں کر کے کنڈے دے لاگے پہنچو۔ اور 153 پلگڑاں، استاد سلامت جی، ٹیم لے کے آؤ گراؤنڈے۔ چلو جی، اگلا میچ وی باہلا تگڑا کھیڈیا جانا۔ استاد سلامت صاحب 153، اپنے سمیں دے مہان کبڈی کھلاڑی، تگڑی کبڈی کھیڈی اپنے سمیں دے وچ، عین بہہ جا بہہ جا کروائی آ۔ اج کل ایہناں دے چنڈے ہوئے گبھرو کھیڈ میداناں دے وچ بلے بلے کرواؤندے آ۔ استاد سلامت صاحب 153 بلگڑاں والے اور ایدھرلے پاسے 280 جیمبے دگلاں، استاد امجد جی، اوہناں دا کلب کھیڈ میدان دے وچ۔ 280 دگلاں بامقابلہ 370۔ لو کبڈی پاؤن واسطے ایس سمیں ودھے گا گبھرو کھیڈ میدان دے وچ۔ لو پہلی کبڈی، پہلا وارا۔ ایس سمیں ٹیک دھرتی ماں نوں متھا گبھرو۔ پوائنٹاں والے دے لاگے اک اک بندہ بہہ جاؤ، باقی سارے بندے پرے ہو جاؤ ایتھوں۔ دوناں ٹیماں دا اک اک بندہ بہہ جاؤ، باقی سارے بندے بائی جی اٹھ جاؤ ایتھوں، مہربانی۔ لو کبڈی پاؤن واسطے گبھرو ودھدا ہویا ایس سمیں کہندے دگلاں والا کھیڈ میدان دے وچ۔ لو ایس سمیں جاپھی چار تیار اے۔ آ ماجد گجر کردا ہویا ٹرائیاں۔ آ 370 ولوں ایس سمیں شیرے ببر علی شان گجر دا چہیتا۔ آہ تگڑا جپھا لا گیا۔ پوائنٹ کہندے ماجد گجر دا۔ لا تگڑا جپھا، پوائنٹ the وادھا کردا ہویا ماجد گجر۔ پہلا ہی جپھا عین کہندے چوٹی دا لا گیا۔ ایس سمیں منڈا گجراں دا کرواندا ہویا بلے بلے۔ لو ایدھرلے پاسے طلحہ لمبڑدار، چل وی سوہنیا پا دے کبڈی، کہ ہتھ جوڑ متھا ٹیک پہلی ریڈ پائی ہووے، لگدا اوہ جپھا تاڑی لوکاں دی وجائی ہووے۔ پہلا پوائنٹ لیا کے جدوں آن ہندیاں تے کھڑدا، فیر دل گبھرو دا اڑ جڑ جو کردا۔ ایس سمیں شیرے ببر طلحہ لمبڑدار، اوہ منڈا کہندے دگلاں والا ایس سمیں کردا ہویا ٹرائیاں۔ استاد امجد دا شاگرد تے منڈا کہندے لمبڑاں دا انک دا وادھا کردا ہویا۔ یار تسیں آہ وادھو بندے سارے پرلے پاسے چلو۔ اک، دو، تن، چار جنے بیٹھے آ لمبڑاں والے دے لاگے۔ ایدھرلے پاسے رانا راکٹ۔ لو مہری تے رانا راکٹ۔ آئے ہائے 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 ہائے۔ آ جی اوئے راکٹ تے۔ ایہہ مہری بھائی کبڈی والا مہری آ۔ طلحہ دیاں تن کبڈیاں 3000 دیاں ہون گیاں۔ سانول گھوڑے ولوں تن کبڈیاں 3000 دیاں۔ طلحہ دیاں تناں کبڈیاں تے 3000 روپیہ دتا جائے گا۔ اک کبڈی کلیئر ہو گئی آ۔ اوتلے پاسے منڈا فیر کہندے بھج تریا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دے حصے جڑدا ہویا۔ 63 کلو بھار دا اج دا دوسرا میچ کھیڈیا جا رہیا۔ کبڈی دے وارے تے منڈا فیر ودھدا ہویا۔ لو دگلاں دی دھرتی آ، جاپھی چار نیں، چارے تیار نیں۔ 280 دگلاں، اوہ لگ گئی، اوہ سٹیل باڈی، سٹیل باڈی۔ ایس سمیں کہندے مان کمبوہ تے پوائنٹ ریڈر دا۔ آیو سٹیل باڈی۔ لو ایدھرلے پاسے فیر گبھرو ودھدا ہویا ایس سمیں شیرے ببر 370 والا، کہندے انک دا کردا ہویا وادھا۔ پوائنٹ ہو گیا کبڈر دا۔ کبڈی، کبڈی، مہری فیر آ گیا، مہری فیر آ گیا۔ چل وی مہری، مہری، نیٹ تے وی مہری مہری ہوئی پئی آ، پر ایہہ کہندے کبڈی والا مہری آ۔ جد کبڈیاں پاؤندا فیر پتہ لگدا۔ پر راکٹ، راکٹ آئے، راکٹ بندے مارنے نئیں، جپھا ای کلا لاؤنا۔ آئی رانا راکٹ ایس سمیں تگڑے انک دا وادھا کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں جاپھی دا، رانا راکٹ تگڑا جپھا لا گیا۔ باہمنی والے دی ٹیم کنڈے تے آؤ جی، باہمنی والے دی ٹیم۔ بلگڑاں اور باہمنی والے دی ٹیم کنڈے تے پہنچو، مہربانی۔ لو ایدھرلے پاسے فیر کہندے طلحہ لمبڑدار دی آ 3000 والی دوسری ریڈ۔ دوئے پاسے مانی کردا ہویا ٹرائیاں، طلحہ لمبڑدار تے پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ لو ایدھرلے پاسے راکٹ، راکٹ آئی، رانا راکٹ ایس سمیں کردا ہویا ٹرائیاں۔ آہ پوائنٹ کہندے کیہدے حصے جڑو؟ پوائنٹ ایس سمیں کہندے آ راجپوت، راجپوت جوڑدا ہویا پوائنٹ ایس سمیں جاپھی دا۔ استاد کاشف کمبوہ دا چہیتا ڈھان والی گل کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں اوہدے بیتدا ہویا سماں 30 سیکنڈ نئیں مکن ڈئے۔ پوائنٹ، پوائنٹ کہندے ریڈر دا جی۔ 3-4 منٹ دی کبڈی پئی آ۔ زندہ باد استاد کاشف کمبوہ صاحب، اوہناں ولوں کمنٹری باکس دے وچ 500 روپیہ انعام پجدا کیتا، بہت شکریہ۔ لو اودھرلے پاسے فیر ٹکر، لو زین کردا ہویا ٹرائیاں، پر پوائنٹ ریڈر دا ہویا۔ اوہ کبڈی دے وارے تے فیر مہری فیر آ گیا، مہری فیر آ گیا۔ چل وی مہری۔ یار تسیں ہسیا نہ کرو، ایہہ مہری اینے جوگا نئیں ہیگا۔ لو فیر اوہ سٹیل باڈی، استاد کاشف کمبوہ دا شاگرد، steel body, steel body, steel body, steel body مان کمبوہ۔ پوائنٹ جاپھی دا۔ مان کمبوہ انک دا وادھا کردا ہویا۔ دوئے پاسے فیر لو پنگا ایس سمیں کہندے پیچا قینچی قینچی وجن والی گل، ہندے دور ہون والی گل۔ آ زور زور زور، ایس سمیں کہندے چھنڈے وجدے ہوئے بیتدا ہویا سماں۔ پوائنٹ کیہدے حصے جڑو؟ آ زور لگدے ہوئے سرا، سرا۔ تاڑی مارو یار دوناں واسطے تاڑی۔ پوائنٹ کہندے ریڈر دا۔ گالاں نئیں کڈھنیاں یار، کولے کماد آ۔ لو، ایس سمیں فیر گبھرو ودھدا ہویا کہندے دگلاں والا۔ اوہ ماجد گجر کردا ہویا ٹرائیاں۔ علی شان گجر نال باہلا پیار اے ایس گبھرو دا۔ ایہہ فیورٹ جاپھی علی شان گجر دا۔ استاد کاشف کمبوہ دی اکیڈمی دا شیر ماجد گجر۔ ٹرائیاں چلدیاں ہوئیاں۔ پوائنٹ ایس سمیں ریڈر دے حصے جڑدا ہویا۔ پوائنٹ ہو گیا 280 دگلاں دا۔ لو ایدھرلے پاسے کہندے چھوٹا کلیم اللہ ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ جاپھی چار نیں۔ آؤ دیکھ منڈا ایس سمیں کہندے کنی توں کردا ہویا ٹرائیاں۔ لو مانی نے کہندے کیتی آ ٹرائی۔ آؤ چھوٹا کلیم اللہ، آؤ ڈھاؤن والی گل، ہندے دور ہون والی گل۔ کیہڑا دڑی پیندے جدوں پیچے سوہنیا، پر منڈا کہندے ہوا دے گھوڑے سوار ہوندا ہویا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ آؤ جی آؤ، بلگڑاں دی ٹیم کنڈے تے آ جاؤ، باہمنی والے دی ٹیم وی کنڈے تے آ جاؤ، مہربانی۔ ہو ایدھرلے پاسے مہری، کی ہو گیا تینوں؟ چل بئی، ایدھرلے پاسے فیر گبھرو، ایس سمیں شیرے ببر، جاپھی چار نیں، اور چارے تیار نیں۔ کیہڑا کرے گا ٹرائیاں؟ استاد کاشف کمبوہ دی اکیڈمی دا ببر شیر ودھدا ہویا وچ میدانے، 370 والا گبھرو۔ آہ دوئے پاسے جاپھی کردا ہویا ٹرائیاں، آہ ڈک لین والی گل کردا ہویا۔ اج کہندے کھکھاں دی دھرتی آ، آہ منڈا لالا ماردا ہویا۔ 63 کلو بھار دا چلدا ہویا میچ۔ اج دا دوسرا میچ کھیڈیا جا رہیا۔ اودھرلے پاسے استاد سلامت جی، اپنے سمیں دے مہان کبڈی کھلاڑی، ایس سمیں ٹیم لے کے کھیڈ میدان دے وچ۔ 153 بلگڑاں دی دھرتی والے شیر۔ آکاشی گجر ورگے سٹار کبڈی کھڈاری۔ آہ ایدھر پما، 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 ایہہ جد جپھا لاؤندا، ایہہ باہلے بھنگڑے پاؤندا، ایہہ دنیا نچاؤندا۔ آئی پما، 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 پما۔ ٹرائیاں، پوائنٹ، پوائنٹ کہندے، پوائنٹ، پوائنٹ، پوائنٹ جاپھی دا جی، جاپھی دا پوائنٹ آ، پوائنٹ جاپھی دا۔ چلو کوئی نئیں، چل دوناں نوں اک اک دے دیندے یار۔ ایدھر استاد شہباز جی، آہ وزن کراؤ، ٹیم آ گئی آ۔ یار توں ریفری تے بندے کسے ہور نوں پھڑا، توں ایداں دی ذمہ داری لین نوں رہن دے اج۔ باہمنے والے دی ٹیم دا اک نمائندہ آ جاؤ جی۔ اوہ باہمنے والے دی ٹیم دا اک نمائندہ ایدھر آؤ بھائی، وزن ہون لگا دوسری ٹیم دا۔ میری فیر آ گیا، میری فیر آ گیا۔ پر سٹیل باڈی، سٹیل باڈی۔ ہائے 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 ہائے۔ آہ سٹیل باڈی، مان کمبوہ، مان کمبوہ، مان کمبوہ، اکھڑدے پیر۔ ہائے او چاچو، ہائے او چاچو۔ او تیریاں کھیڈاں۔ پوائنٹ کہندے ایس سمیں۔ پوائنٹ کیہدا جی؟ باہمنے والے دی ٹیم دا اک بندہ آؤ۔ باقی سارے وی آ جاؤ۔ اج دا میچ آ جیہڑا لائیو دکھایا جا رہیا ٹوٹل سپورٹس TSL، TSL 1، ایہہ یوٹیوب the channel ہے۔ ایس چینل تے اج والا میچ آ جیہڑا لائیو دکھایا جا رہیا۔ 63 کلو توں بھار توں ودھ وا جیہڑے منڈے، مہربانی اوہ نہ کھیڈن۔ جیہڑا پلیئر اوور ویٹ کھیل گیا، مخالف ٹیم نوں پوائنٹ دتا جائے گا۔ پرنس، کٹنگ کداں دی کرائی آ؟ لو پما فیر، لو ٹرائیاں کردا ہویا، کہندا پہلا پوائنٹ لے گیا سی، ہن میں گلاں ٹکانے لاؤں۔ آئی پما، آؤ ٹرائیاں کردا ہویا۔ Point, point. ہائے ہائے، کی ہو گیا؟ نئیں، ایہہ سٹائل آ بھائی ایہدا۔ پوائنٹ پمے دا۔ میں کہیا کھنی کوئی ناڑ نوڑ چڑھ گئی آ۔ ایہہ بھائی سٹائل آ پمے دا۔ باہمنے والے دی ٹیم آ جاؤ جی کنڈے تے، میچ مک چلا۔ اگلا میچ استاد جی دسو، آپاں کٹاں کرائیے اوہناں دا وی۔ لو 7 پوائنٹ آ دگلاں دے، 14 پوائنٹ آ 370 گھنیے دے۔ رائل کبڈی کلب 370 پوائنٹ 14۔ علی اصغر گجر جی، علی شان گجر دی ٹیم دے پوائنٹ 14 اور دگلاں دی ٹیم دے پوائنٹ آ 7۔ چلو جی، کبڈی پاؤن واسطے منڈا فیر ودھے گا۔ یار تسیں تاں باہر ہو جاؤ یار، وادھو بندے کی کردے آ وچ؟ وادھو سارے بندے باہر آ جاؤ یار، مہربانی۔ استاد کاشی جی، ٹیم لیاؤ، باہمنی وال دی ٹیم آ جاؤ یار کنڈے تے۔ باہمنی وال دی ٹیم کنڈے تے آ جاؤ، مہربانی۔ لو دوئے پاسے فیر، لو 7-14 دی چلدی ہوئی ٹکر۔ آؤ منڈا کہندے فیر بھج تریا۔ پوائنٹ ایس سمیں چھوٹا کلیم اللہ جوڑدا ہویا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ ایدھرلے پاسے کہندے مہری ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ تھوڑا جھک کے پاؤندا ہویا کبڈی۔ جاپھی چار نیں، چارے تیار نیں۔ حافظ موسیٰ جی اوہناں ولوں پمے دے ہر جپھے دا 500 آ۔ ایہہ پما تاں بائی 500 دی خاطر ویسے بندہ ٹپا دیندا۔ ایہہ تاں فیر جپھا ای لاؤنا، ایہہ تاں فیر جپھا ای لاؤنا۔ حافظ موسیٰ جی، آ ای پما، آ ای پما، آ ای پما، آ ای پما۔ او ٹرائیاں، ٹرائیاں، ٹرائیاں۔ اٹھو، اٹھو، اٹھو پمیا۔ لو ایکشن وکھرے جیہے بنا رہیا۔ پوائنٹ ایس سمیں آ، پوائنٹ پمے دا۔ جنی دیر نوں ایکشن ماریا، بندے نے دوبارہ کبڈی پان آ جانا تیرے ول نوں۔ ہائے او نواز تیریاں کھیڈاں۔ لو کبڈی دے بارے تے گبھرو ایس سمیں فیر اٹھو جوانا، پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا۔ پوائنٹ ہو گیا 370 جیندے گھنیے دا۔ آ جاؤ بائی، میچ مک چلا۔ باہمنی والے دی ٹیم آؤ کنڈے تے۔ لو ایدھرلے پاسے فیر شیرے ببر تھوڑا جھکیا، جاپھی چار نیں۔ آؤ دیکھ چارے تیار اے ایس سمیں، کہندے ٹرائیاں چلدیاں ہوئیاں۔ آئی کہندی راجپوت، رانا راکٹ، استاد کاشف کمبوہ دا مان، علی شان گجر دا مان۔ پوائنٹ the وادھا کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں جاپھی دا ہو چکا۔ پوائنٹ 370 چیبے گھنیے دا۔ کبڈی دے بارے تے فیر شیرے ببر ایس سمیں، چل وی سوہنیا پا کبڈی، کبڈی، کبڈی لاپدا ہویا۔ او لگا ای زین جٹ۔ او جیو جٹا، منڈے نے کہندے گٹ پھڑ کے کہندے لاتا بلैتی جندا۔ استاد بہادر جٹ مان کردا ایہدی کھیڈ تے۔ زین جٹ، زین، آہ ٹرائیاں، جیو استاد بہادر، جیو استاد بہادر، آہ ٹکر، آہ ٹکر، او پٹاکے پیندے ہوئے۔ پوائنٹ کہندے زین جٹ جوڑ گیا۔ پوائنٹ ایس سمیں جاپھی دا ہو چکا۔ کبڈی تے منڈا ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ لو دو دو کبڈیاں باقی آ۔ باہمنی والے دی ٹیم کیوں نئیں آ رہی یار؟ لو دوئے پاسے steel body, steel body, steel body مان کمبوہ۔ ہائے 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 ہائے۔ مان کمبوہ۔ نواز، پنیاں چیک کر ایہدیاں۔ لو کبڈی فیر ایس، چل وی آ گیا کہندے چھوٹا جابر، چھوٹے جابر ورگا منڈے دا سٹائل آ۔ ایس سمیں ودھدا ہویا کھیڈ میدان دے وچ جاپھی کون؟ آؤ دیکھ اتے تھلے۔ ہائے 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 ہائے۔ نئیں، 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 نئیں۔ گلاں، گلاں، گلاں ٹکانے اج کھکھاں والے کبڈی کپ دیاں۔ او مٹی باہر گئی آ جی، بندہ نئیں باہر آیا۔ مٹی گئی آ باہر جی۔ آؤ جی، باہمنی والے دی ٹیم آؤ جی کنڈے تے۔ استاد کاشف بڑیچ جی ٹیم لے کے آ گئے آ۔ ایس سمیں مانی گجر، رانا سکندر، داؤد رندھاوا آ گیا، عمر گھوڑا، ارسلان مہر آ گیا، فیاض چیمہ، حسن جٹ۔ ایس سمیں میاں شہباز ورگے جاپھی، داؤد رندھاوے ورگے جاپھی۔ او دوئے پاسے منڈا فیر گلاں ٹکانے لاؤندا ہویا، ایس سمیں لالا ماردا ہویا۔ پوائنٹ کہندے ریڈر دا ہویا۔ چھوٹا کلیم اللہ، چھوٹا کلیم اللہ تے جاپھی کہندے مانی لگا ای۔ ایس سمیں ٹرائیاں چلدیاں ہوئیاں۔ استاد بہادر، استاد بہادر ٹریننگ۔ پوائنٹ کہندے ریڈر دا، پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ چلو جی، ایس سمیں فیر گبھرو ودھدا ہویا، مورے پمے ورگے جاپھی آ۔ حافظ موسے ولوں ہر جپھے دے 500، ہر جپھے دا 500، ہر جپھے دا 500 حافظ موسے ولوں دتا جا رہیا آ۔ پمے دے جپھیاں دے انعام دتے جا رہے آ۔ آئی پما، آئی پما، آئی پما۔ آ، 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 آ گلاں ٹکانے لاؤندا ہویا۔ او پما بلے بلے کراؤندا ہویا۔ او پما۔ ایہہ پمے نے سٹائل بھلا کتھوں سکھیا؟ ایدھر کون؟ او منڈا کہندے گٹ پھڑ کے فیر۔ لو مانی ٹرائیاں کردا ہویا، لگدے ہوئے زور۔ اک پاسے چھوٹا کلیم اللہ تے دوئے پاسے مانی۔ آئے ہائے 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 ہائے۔ او ٹکانے گلاں لگدیاں ہوئیاں۔ او منڈا کہندے سرا لاؤندا ہویا۔ استاد بہادر جٹ دا ویر ایس سمیں انک دا وادھا کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں جاپھی دا۔ کبڈی مہری دی۔ یارا وادھو بندے پچھے ہو جاؤ، مہربانی۔ لو مہری کبڈی پائے گا۔ ایس سمیں کہندے ودھدا ہویا وچ میدانے۔ چار جاپھیاں دی گھمدی ہوئی چین۔ لو بلے بلے، ماجد گجر نال ٹکر ہو گئی آ۔ ایس سمیں ماجد گجر، ماجد گجر، ماجد گجر تے مہری دے وچالے آ زور لگدے ہوئے۔ آؤ چکن لگا گودی۔ او آ، جیویں توں بچا۔ لو سو پوائنٹ کہندے ریڈر دا ہویا۔ لو ایدھرلے پاسے فیر سٹیل باڈی، پوائنٹ کہندے ریڈر دا۔ 154 ڈھوٹیاں بھیلا کبڈی کلب، 154 ڈھوٹیاں بھیلے دی ٹیم اور 224 رپالا رانے جھیب دی ٹیم اے کٹاں گھروں۔ ہائے، ایدھرلے پاسے فیر ٹکر کہندے مانی نال آ۔ 3000 والی تیسری ریڈ۔ لمبڑدار، لمبڑدار، لمبڑدار انک دا وادھا کردا ہویا۔ پوائنٹ کہندے لمبڑدار دا۔ ایدھر آ لمبڑدارا، ایدھر آ۔ تیریاں تناں کبڈیاں تے 3000۔ ایدھر چاچے شبے تھیالے دا شاگرد بیٹھا، اوہدے ولوں تیرے واسطے انعام جانا۔ لو 3000 دیاں تن کبڈیاں۔ اوہ دوئے پاسے کہندے ماجد گجر، استاد کاشف کمبوہ نوں مان آ۔ اوہ ٹرائیاں، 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 ہندے دور ہون والی گل۔ علی شان گجر چیک کر، چیک کر گجر دی لک۔ آئی ماجد گجر۔ سیٹی ہن وجی آ، پہلوں چھڈ دتا سی اوہنے۔ پوائنٹ ماجد گجر دا۔ او جیو گجرا۔ پوائنٹ کہندے ماجد گجر جوڑدا ہویا۔ ایدھرلے پاسے منڈا فیر انک دا کردا ہویا وادھا۔ لو میرا خیال آ میچ آخری آخری کبڈیاں جی، آخری آخری کبڈیاں۔ 154 ڈھوٹیاں اور 224 رپالا رانا جھیب جی۔ ٹیماں ریڈی کر دیو، مہربانی۔ آ دوئے پاسے کون؟ ایس سمیں ٹرائیاں چلدیاں ہوئیاں، چھوٹا مچھو۔ پوائنٹ ایس سمیں کہندے آ گبھرو جوڑدا ہویا۔ ریفریاں دے فیصلے منے جان گے کبڈی دے بارے تے۔ چھوٹا کلیم اللہ۔ لو ایدھرلے پاسے فیر کبڈی۔ آ چھوٹا کلیم اللہ انک دا وادھا کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ طلحہ لمبڑدار دی اک کبڈی تے 2000 دتا جائے گا بھائی ہاشم ولوں۔ ہاشم صاحب اوہناں ولوں طلحہ دی ریڈ تے 2000 روپیہ دتا جائے گا۔ طلحہ لمبڑدار ریڈ پاوے تے روپیہ 2000 دتا جائے گا۔ ماجد گجر فیر ہو گیا موہرے، پج کے موہرے ہویا۔ Steel body, steel body check کر۔ پوائنٹ کہندے ماجد ایس سمیں ٹرائیاں کردا ہویا۔ پوائنٹ ہو گیا ریڈر دا۔ لو میچ دی میرا خیال آخری کبڈی۔ آؤ کلیم اللہ کبڈی پائے گا ایس سمیں۔ شیرے ببر کلیم اللہ، جاپھی چار۔ آؤ دیکھ کہندے زین جٹ نال ٹکر ہوئی آ۔ پوائنٹ کلیم اللے دا۔ لو ایس میچ توں ونر، پوائنٹ دسو جی۔ لو 14 پوائنٹ آ دگلاں دے، 28 پوائنٹ آ 370 دے۔ 14، 28۔ 14 پوائنٹ آ دگلاں دے اور 28 پوائنٹ آ 370 جی۔ میں ریل کبڈی کلب استاد کاشف کمبوہ، علی شان گجر اوہناں دی ٹیم دے پوائنٹ 28۔ واہ جی واہ۔ اور رانے راکٹ توں ایس سمیں کہندے نوٹاں دی بارش کیتی جا رہی آ۔ چلو جی، میچ شروع کراؤ ریفری صاحب، میچ شروع کراؤ۔ اج 12 میچ ہونے آ صاحب آسو جی۔ ہائے، او سواد کھیڈ کبڈی دا جی۔ اوئے تجمل گجر۔ آئے پما، آئے پما، آئے پما، آئے پما۔ میں کہندا پما چس کرائی کھڑا میری نوں زیادہ۔ چلو جی، آیو پمیا، آیو پمیا۔ چلو جی ریفری صاحب، سیٹی مارو سیٹی۔ شروع کراؤ میچ، وادھو بندے باہر آ جاؤ۔ چلو جی چلو، مہربانی، میچ شروع کراؤ۔ چلو جی، وادھو بندے سارے باہر آ جاؤ، مہربانی۔ 363 باہمنی والا، 363 باہمنی والا بامقابلہ 153 بلگڑاں۔ چلو جی، میچ شروع کرو، مہربانی۔ اور زندہ باد استاد کاشف کمبوہ جی، چوہدری علی اصغر گجر چیئرمین، اوہناں دی ٹیم ہوئی آ ون، تجمل گجر، علی شان گجر۔ چلو جی۔ ایس میچ توں ونر 370 جیمبے رائل کبڈی کلب، چوہدری علی اصغر گجر چیئرمین صاحب، تجمل گجر جی، علی شان گجر جی، اوہناں دی ٹیم ون۔ استاد کاشف کمبوہ، مان کمبوہ۔ چلو جی یار، دوناں ٹیماں نال اک اک کوچ روے، وادھو سارے بندے باہر آ جان۔ آہ میچ باہلا تگڑا کھیڈیا جانا۔ منی پرونی اکیڈمی، استاد سلامت جی۔ لو کبڈی پائے گا ایس سمیں ارسلان مہر۔ ایس سمیں کھیڈ میدان دے وچ ودھدا ہویا شیر ببر ارسلان مہر، جاپھی چار، کاشی گجر ورگے۔ ایس سمیں دیکھدے آں بئی کیہڑا جاپھی آ۔ منڈا کہندے بلگڑاں والا ایس سمیں کردا ہویا ٹرائیاں، پر ارسلان مہر وی چوٹی دا کبڈر آ۔ آؤ زور لگدے ہوئے، پوائنٹ ایس سمیں ریڈر دا، پوائنٹ کہندے ارسلان مہر جوڑدا ہویا۔ استاد سلامت جی، بندہ اک بھیجو ایدھر۔ لو پوائنٹ کہندے کبڈر دے حصے جڑدا ہویا۔ ایدھرلے پاسے شیرے ببر عمیر ملک۔ چل وی سوہنیا، پا کبڈی، کبڈی ایس سمیں کہندے عمیر ملک دی۔ اور جیہڑا پہلا میچ ہویا اوہدے وچ کہندے چوہدری علی اصغر گجر چیئرمین دی ٹیم ون ہوئی آ۔ استاد کاشف کمبوہ جی، اوہناں دا کلب ہویا ون۔ مبارکباد پیش کردے آں علی اصغر گجر چیئرمین جی، استاد کاشف کمبوہ جی، تجمل گجر، علی شان گجر۔ لو ایدھرلے پاسے فیر ایس سمیں کہندے کاشی گجر، کاشی گجر کردا ہویا ٹرائیاں۔ ایس سمیں کہندے فیاض چیمہ تے کاشی گجر دے وچکار ٹکر۔ ایہہ پرانا پاپی آ، ایہہ ٹاپ the جاپھی آ، آہی گجر۔ ایس سمیں کاشی گجر انک دا وادھا کردا ہویا۔ منڈا کہندے کالے 75 والا ایس سمیں سرے دا جپھا لاؤندا ہویا۔ پوائنٹ کاشی گجر دے حصے جڑدا ہویا۔ ایدھرلے پاسے فیر ودھدا ہویا ایس سمیں شیرے ببر۔ چل وی سوہنیا، پا کبڈی۔ آؤ دیکھ مانی گجر، ہائے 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 ہائے۔ آؤ گٹ پھڑ کے لاؤندا ہویا بلैتی جندا۔ اسد بلٹ تے منڈا کہندے مانی گجر۔ آہی گجر، آہی گجر، آؤ ٹرائیاں کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں کہندے آؤ جاپھی دا ہو چکا، پوائنٹ کہندے مانی گجر دا۔ بہت شکریہ چوہدری علی اصغر چیئرمین صاحب اوہناں ولوں۔ روپیہ 500 کمنٹری باکس دے وچ پجدا کیتا، بہت شکریہ۔ کبڈی پائے گا داؤد رندھاوا۔ چل رندھاویا چل، کہ چڑھدی بریسے اسیں کھیڈیاں کبڈیاں، وانگ پہاڑاں ویکھ لوو ہو گئیاں نیں ہڈیاں۔ رج اسیں کھادا، نالے سانبھیاں نیں جاناں، تاہیوں میرے مولا آہو سانوں دتیاں نیں شاناں۔ داؤد رندھاوا تے کاشی گجر دے وچکار ٹکر۔ پوائنٹ کہندے داؤد رندھاوے دا، پوائنٹ ایس سمیں ریڈر دا ہو چکا۔ آہ گبھرو ایس سمیں انک دا کردا ہویا وادھا۔ لو منڈا کہندے ملکاں دا عمیر کبڈی پا رہیا۔ جے پنجابی چ کہیے ایہہ وی مہری آ۔ ایس سمیں وادھا ہویا کھیڈ میدان دے وچ۔ جاپھے چار کھڑے آ، میاں شہباز، مانی گجر۔ آہ دیکھ ٹکر میاں شہباز دے نال، پر مہری تاں گلاں ہو ٹکانے لاؤندا ہویا۔ پوائنٹ کہندے مہری دا۔ ایدھرلے پاسے آ گیا ارسلان مہر، منڈا مہراں دا کبڈی پا رہیا۔ ارسلان دی ریڈ، جاپھی چار تیار اے۔ ایس سمیں کیہڑا گبھرو ٹرائی کرے گا؟ آؤ شیرے ببر، ارسلان دی ریڈ، چار منے پرمنے جاپھی۔ اوہ منڈا ایس سمیں کردا ہویا ٹرائیاں بلکڑاں والا، بلکڑاں والا، بلکڑاں والا، ڈھاہ کے اتے بہندا ہویا۔ عاصم بٹنی، آئی بٹنی، سرا او گبھرو آ، سرا او گبھرو آ۔ او سماں بیتدا ہویا، عاصم بٹنی انک دا وادھا کردا ہویا۔ آ گیا مبشر جٹ، استاد سلامت دا شاگرد آ، بلکڑاں دی دھرتی، مبشر جٹ۔ چل وی جٹا چل، مبشر جٹ دی ریڈ، مانی گجر فیر گٹ تے گیا ای۔ 48 کلو بھار ایس نوجوان دا، پر تجربہ باہلا ایس سمیں منڈا گجراں دا۔ مانی گجر تے مبشر جٹ دے وچکار ٹکر۔ جیو گجرا، جیو گجرا۔ تاڑی مارو یار گجر واسطے، تاڑی، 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 تاڑی۔ آئی مانی گجر، ہو لگاتار جپھے لاؤندا ہویا۔ چودھری واجد جٹ نمبردار صاحب پروموٹر ایس گبھرو دے۔ پوائنٹ ایس سمیں کہندے مانی گجر جوڑدا ہویا۔ ایس سمیں تکڑا جپھا لا گیا۔ آہ کون آ گیا؟ کہ میرا تے ماہی بودے والا، نی ایہہ گنجا جیہا کون بھابی دیوا جلا، نی میری منجی تھلے کون ہو بھابی دیوا جلا۔ لو پوائنٹ ایس سمیں کہندے ایس جٹ دا، پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ کبڈی تے فیر آ گیا ملک عمیر۔ موہرے رانا سکندر، موہرے عمر گھوڑا، موہرے میاں شہباز۔ ایس سمیں کہندے آہ ملک دی ریڈ تے میاں شہباز ایس سمیں پٹ چیرن دی ٹرائی کردا ہویا، زور لگدے ہوئے۔ Point, point, point. S سمیں جاپھی دا پوائنٹ کہندے میاں شہباز جوڑ گیا۔ اور ساڈے چیف گیسٹ کھیڈ میدان دا شنگار بنیا، بہت شکریہ۔ شہیدا، حمیدا، گاما، تیفا، سب دا دھن واد، شکریہ۔ اپنی شرکت نوں یقینی بنایا۔ ایدھرلے پاسے فیر ایس سمیں کہندے افضال چیمے دی ریڈ۔ آہ منڈا کہندے بٹنی فیر کردا ہویا ٹرائیاں۔ آہ منڈا کہندے چوٹی دا جاپھی آ۔ پوائنٹ ایس سمیں آہی بٹنی تے افضال چیمے دے وچکار ٹکر۔ پوائنٹ ریڈر دا۔ پوائنٹ ہو گیا جی کبڈر دا۔ کبڈی پائے گا ایس سمیں فیر۔ چل وی سوہنیا پا کبڈی۔ ایس سمیں منڈا بلگڑاں دی دھرتی ولوں وادھا ہویا کھیڈ میدان دے وچ۔ ایس سمیں جٹ دی ریڈ، مبشر، ہائے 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 ہائے۔ پر میاں شہباز لوکو بڑا سٹاپر بھیڑا جی، اک واری جے پے جے پچھے فیر نہ چھڈدا کھیہڑا جی۔ آئی میاں شہباز ایس سمیں کردا ہویا ٹرائیاں، پوائنٹ میاں شہباز دا۔ زندہ باد ننگل دی ٹیم وی آ چکی آ۔ استاد رانا سجاد جی، استاد باسو جی چمنڈے والے، ہو دھن واد آ۔ گپ شپ لاؤندے ہوئے ایدھرلے پاسے منڈا فیر مہراں دا وادھا ہویا کھیڈ میدان دے وچ۔ چل وی مہرا چل۔ ایس سمیں ارسلان مہر آ، موہرے کاشی گجر ورگے جاپھی چار آ، نال بٹنی تیار آ۔ کاشی گجر، کاشی گجر، ایہہ منڈے دا وڈا تجربہ، ایہہ تگڑا جاپھی آ، پر اوہ منڈا کہندے مہراں دا ایس سمیں بھج تریا۔ پوائنٹ ریڈر دا۔ اوہ ملک دی ریڈ، ملکاں دا وی وڈا ناں بولدا کھیڈ کبڈی دے وچ۔ ایس سمیں کہندے ملک دا وارا، موہرے مانی گجر ورگے، عمر گھوڑے ورگے، رانے سکندر ورگے چار منے پرمنے جاپھی، اک توں اک ودھ زہریلا جاپھی تیار اے۔ اوہ کردا ہویا فیر ٹرائیاں رانا سکندر، رانا سکندر، رانا سکندر دی ٹرائی، پوائنٹ کہندے مہری جوڑدا ہویا۔ اوہ ملک مہر انک دا وادھا کردا ہویا۔ آؤ جی، بھیلا کبڈی کلب 154 ڈھوٹیاں اور 224 رپالاں رانے جیب دی ٹیم آ جاؤ، مہربانی۔ لو پوائنٹ ریڈر دا ہویا۔ آؤ جی ڈھوٹیاں تے رپالاں، اوس توں اگلا میچ کھیڈیا جائے گا۔ 286 حیدری کبڈی کلب اور 314 بریاراں، ایہناں ٹیماں دے وچکار ٹکر ہونی آ کبڈی دے بارے۔ تے منڈا ایس سمیں فیر، آؤ دیکھ منڈا گٹ پھڑ کے فیر ولایتی جھنڈا لاؤندا ہویا۔ ایہہ مانی گجر آ، مانی گجر اور چودھری واجد جٹ لمبڑدار پروموٹر ایس گبھرو دے۔ لو منڈا گجراں دا، مانی گجر تے ڈک پاؤ کہ نہیں؟ اوہ سماں بیتدا ہویا، پوائنٹ ایس سمیں کہندے جاپھی دا ہو چکا۔ مانی گجر انک دا وادھا کردا ہویا۔ ارسلان مہر دی ریڈ۔ مانی ایدھر آ یار، ایدھر آ، تیرے واسطے انعام جائے گا۔ ایدھر آ۔ چودھری واجد جٹ نمبردار صاحب، اوہناں ولوں جائے گا روپیہ 500۔ لو دوئے پاسے ارسلان مہر فیر انک دا وادھا کردا ہویا۔ ٹوٹل سپورٹس تے اج والا میچ لائیو دکھایا جا رہیا، یوٹیوب چینل تے اج والا میچ لائیو دکھایا جا رہیا کبڈی دے بارے۔ تے ملک مہر، چل وی بلگڑاں دی دھرتی آ، جاپھی چار کھڑے آ، میاں شہباز کنی تے مانی گجر۔ آؤ دیکھ میاں شہباز تے ملک، اٹھو جوانا، اٹھو جوانا، اٹھو جوانا۔ پر میاں کتھے، میاں کتھے جان دیندا، ایہہ منڈا گلاں ٹکانے لاؤندا۔ پوائنٹ میاں شہباز دا۔ تکڑا جپھا لا گیا استاد رانے کامران ظفر دا شاگرد، انک دا وادھا کردا ہویا۔ رانا کامران جی 363 باہمنی والے اوہناں دا کلب ہے۔ ایس سمیں کہندے فیاض چیمہ فیر وادھا ہویا کھیڈ میدان دے وچ۔ جاپھی چار، استاد کاشف الیاس وڑائچ جی ایس سمیں مان کردے اس گبھرو دی کھیڈ تے۔ پر کاشی گجر، کاشی گجر، ایدھر مانی گجر جپھے لا رہیا، اودھر کاشی گجر ٹرائیاں۔ پوائنٹ ریڈر دا، پوائنٹ ایس سمیں کبڈر دا ہو چکا۔ پوائنٹ کہندے فیاض چیمے دا۔ ایدھروں ٹیم کھیڈ میدان دے وچ 154 ڈھوٹیاں، استاد نبیل بھیلے دی اکیڈمی ایس سمیں کھیڈ میدان دے وچ۔ بھیلا ڈھوٹیاں والا ایس سمیں ٹیم لے کے آ گیا۔ پر ایدھر کہندے منڈا میاں کہندا، میاں کہندا میں گلاں لاواں گا ٹکانے۔ میاں شہباز، میاں شہباز، اٹھو جوانا۔ ایہہ الیکٹریشن وی آ۔ ایس سمیں کہندے منڈا او تکڑا ہی مین سوئچ لا گیا۔ پوائنٹ کہندے ایس سمیں میاں شہباز دا۔ آ جاؤ، آ جاؤ، کنڈے تے آ جاؤ جی، ڈھوٹیاں دی ٹیم۔ ڈھوٹیاں دی ٹیم ایدھر آ جاؤ کنڈے تے۔ اور رپالاں دی ٹیم وی آ جاؤ، مہربانی۔ رپالاں دی ٹیم وی آ جاؤ، مہربانی۔ لو پوائنٹ کہندے احسن جٹ جوڑدا ہویا، پوائنٹ کبڈر دا۔ پوائنٹ دسو جی۔ ہاں۔ 5 پوائنٹ آ بلگڑاں دے، 16 پوائنٹ آ باہمنی والے دے۔ 5-16۔ ہاں جی استاد جی، ننگل تے چونڈہ۔ ایس میچ توں بعد 286 اور بریاراں دا میچ کھیڈیا جانا۔ 286 حیدری کبڈی کلب ٹیم کٹاں کرو جی۔ اوس توں بعد چونڈہ اور ننگل۔ سلمان راجپوت کتھے آ یار؟ آیا استاد بھیلا جی؟ آہ منڈا جیہنے اودن مقابلہ لڑیا بئی، ایدھر آ یار۔ آہ منڈے واسطے اک واری تاڑی مارو یار، بھرپور تاڑی۔ 1750 ڈنڈ ماریا نے اک ساہ دے وچ اودن۔ جیہڑا پچھلے دناں چ ڈھوٹیاں دی دھرتی تے مقابلہ ہویا، دوسرے نمبر تے آیا ہے گبھرو۔ پہلے نمبر تے جیہڑا منڈا آیا، اوہنے میرا خیال 2100-2200 ڈنڈ ماریا سی۔ ایہنے 1750 ڈنڈ ماریا سی۔ رپالاں دی ٹیم ساری آ جاؤ کنڈے تے۔ رپالاں دی ساری ٹیم آ جاؤ جی، کوئی پلیئر روے نہ۔ 224 رپالا بمقابلہ 154 ڈھوٹیاں۔ نواز بھا دے مچھ داڑھی ہیگی آ، پر دوروں نئیں دکھدی۔ جی او مانی فیر جپھا لا گیا، ایدھر آ مانی۔ مانی ایدھر آ، چودھری واجد جٹ نمبردار صاحب اوہناں ولوں فیر تیرے واسطے انعام جائے گا۔ مانی گجر تکڑے جپھے لاؤندا ہویا۔ ایدھر کبڈی دے وارے تے ارسلان مہر، مورے بٹنی، مورے کاشی گجر۔ اوہ دے کاشی گجر دی ٹرائی تے پوائنٹ کہندے ارسلان مہر دا ہویا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا، چودھری واجد نمبردار صاحب اوہناں ولوں مانی گجر واسطے دتے جا رہیا انعام۔ کبڈی دے وارے تے منڈا ایس سمیں فیر، ایس سمیں کہندے ودھدا ہویا کھیڈ میدان دے وچ اسد بلٹ، 153 بلگڑاں دی دھرتی۔ ایس سمیں کہندے بلٹ دا وارا، جاپھی چار کھڑے آ۔ کبڈی پائے گا ایس سمیں کہندے احسن جٹ۔ احسن جٹ، آؤ دیکھ احسن جٹ تے کاشی گجر۔ ہائے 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 ہائے۔ جیو جٹا، استاد اظہر جٹ دا ویر ایس سمیں انک دا کردا ہویا وادھا۔ پوائنٹ کہندے احسن جٹ دا۔ کبڈی دے یارا وادھو بندے دا پچھے رہوو تھوڑا جیہا۔ ایدھر احسن جٹ، ایدھر آ، ایدھر آ۔ چودھری واجد جٹ نمبردار صاحب اوہناں ولوں انعام جائے گا۔ 94 والے جٹ بیٹھے ہوئے آ، اوہناں ولوں انعام وردے پئے آ۔ کبڈی دے وارے تے فیر گبھرو، اور دوجے پاسے ٹرائیاں، ایس سمیں روک پاؤ کہ نہیں؟ آہ زور لگدے ہوئے، آہ پوائنٹ ایس سمیں کبڈر دا ہویا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ کبڈی پائے گا افضال چیمہ۔ چل وی چیمیا چل، افضال چیمے دی ریڈ، افضال چیمہ۔ آؤ دیکھ منڈا اتوں ٹپن والی گل کردا ہویا۔ ایس سمیں بٹنی نے ٹرائی کیتی آ۔ لو بٹنی دیاں ٹرائیاں، چیمہ تے دوجے پاسے بٹنی آ۔ 153 بلگڑاں دی دھرتی آ۔ آؤ زور لگدے ہوئے، اوہ بٹنی کہندے تگڑا جپھا لا گیا۔ استاد سلامت دا شاگرد انک دا کردا ہویا وادھا۔ پوائنٹ ایس سمیں کہندے جاپھی دا۔ لو جے مانی گجر جپھا لاوے، روپیہ 1000 دتا جانا ایس گبھرو نوں۔ اگر مانی گجر، مانی، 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 چودھری واجد جٹ نمبردار جی، پا لو جیب چ ہتھ۔ آؤ لگ گیا گجر، لگ گیا گجر، مانی گجر، مانی گجر، مانی گجر، مانی گجر۔ آؤ گلاں ٹکانے لاؤندا اے، تاڑی مارو یار گجر واسطے۔ آئی گجر، ایدھر آ گجرا، ایدھر آ۔ مانی گجر ایس سمیں تکڑے انک دا وادھا کر گیا۔ ایہہ منڈا کہندے عین گلاں ٹکانے لا گیا۔ پوائنٹ مانی گجر جوڑدا ہویا۔ چودھری واجد جٹ نمبردار صاحب اوہناں ولوں دتے جا رہیا انعام۔ لو ایدھرلے پاسے فیر بٹنی تے مہر، ارسلان مہر تے دوجے پاسے بٹنی اور ٹرائیاں چلدیاں ہوئیاں۔ پوائنٹ کہندے ریڈر دا، پوائنٹ ارسلان مہر دا۔ آہ گبھرو انک دا وادھا کردا ہویا۔ استاد سلامت جی ہلاشیری دندے ہوئے ایہناں گبھروآں نوں۔ کبڈی دے وارے تے فیر ایس سمیں شیرے ببر منڈا کہندے بھج تریا۔ جاپھی کون؟ آہ مورے کہندے چار کھڑے آ۔ آہ دیکھ منڈا ایس سمیں ٹرائیاں، ٹرائیاں، ٹرائیاں۔ آہ شہباز کردا ہویا ٹرائی۔ لو بلے بلے ہوندی ہوئی۔ میاں شہباز لوکو بڑا سٹاپر بھیڑا جی۔ اک واری جے پے جے پچھے، اوہ فیر نہ چھڈدا کھیہڑا جی۔ ایس سمیں میاں شہباز۔ لو تکڑے انک دا وادھا کردا ہویا۔ ایس سمیں کہندے منڈا تگڑا جپھا لا گیا۔ استاد رانے کامران دا شاگرد ایس سمیں کہندے چوٹی دا جپھا لاؤندا ہویا۔ ایدھرلے پاسے احسن جٹ، احسن جٹ، احسن جٹ تے جاپھی دیاں ٹرائیاں، پوائنٹ احسن جٹ دا۔ چلو جی، اگلا میچ شروع کراؤ۔ ریفری صاحب، آخری آخری کبڈی آ۔ بریاراں دی ٹیم سٹیج دے سجے پاسے جا جی، استاد معصوم جی بلا رہے آ، سارے منڈے پہنچو اوتھے، کٹاں کرو۔ 314 بریاراں، استاد معصوم دی ٹیم ساری اودھر پہنچ جاؤ۔ سٹیج دی سجے پاسے پہنچو جی، استاد معصوم دی ٹیم۔ آہ دیکھ، دوئے پاسے فیر ٹرائیاں چلدیاں ہوئیاں۔ ایس سمیں گبھرو کھیڈ میدان دے وچ چکے کردا ہویا جام استاد شہباز جٹ جی، ماں کھیڈ کبڈی دا تگڑا کم ترتیب دتا۔ دھرتی 158 کھکھاں دی۔ ایدھرلے پاسے فیال چیمہ تے بٹنی، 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 بٹنی بلگڑاں والا، بٹنی بلگڑاں والا۔ استاد سلامت مان کردا ایہدی کھیڈ تے، پر چیمہ کہندے سرا ای لا گیا۔ ایدھر آ چیمیا، ایدھر آ۔ افضال ایدھر آ۔ چودھری واجد جٹ نمبردار صاحب اوہناں ولوں انعام جائے گا۔ ٹیم ہو گئی آ ون، 363 باہمنی والا، استاد رانا کامران ظفر جی۔ آہ پوائنٹ دسیں اک واری کنے کنے سی۔ ہاں، 7 پوائنٹ آ بلگڑاں دے، 26 پوائنٹ آ باہمنی والے دے۔ ون دا میچ استاد رانا کامران ظفر جی، 363 باہمنی والا، اوہناں دی ٹیم ہو گئی آ ون۔ شروع کراؤ، شروع کراؤ، ڈھوٹیاں تے رپالاں دا میچ شروع کراؤ۔ اج 12-13 میچ ہونے آ۔ ماسٹر اکرام الحق جی۔ ڈھول والے بس کر یار۔ ریفری صاحب، سیٹی مارو، میچ شروع کرائیے۔ سیٹی مارو، سیٹی مارو، ریفری صاحب، شروع کراؤ میچ۔ حیدری کبڈی کلب ریڈی ہو کے گراؤنڈ آؤ جی۔ 286 حیدری کبڈی کلب بمقابلہ 314 بریاراں، استاد معصوم دی ٹیم۔ اوس توں اگلا میچ 359 ننگل رانا سجاد کبڈی کلب اور 4954 استاد باسو دی ٹیم۔ ایہہ وی ٹیماں ریڈی ہو جاؤ۔ ولیج سسٹم، اک اک اوپن، 63 کلو بھار۔ فرسٹ پرائز انشاءاللہ 15,000 دتا جائے گا، سیکنڈ پرائز 10,000 دتا جائے گا اور جیہڑیاں ٹیماں تیسرے چوتھے نمبر تے آن گیاں، اوہناں نوں شاباش دتی جائے گی۔ بہت ودھیا مقابلے چلدے ہوئے۔ چار میچ ہو چکے آ میرا خیال۔ شکریہ ادا کردے آں استاد شہباز جٹ جی، ماں کھیڈ کبڈی دا تگڑا کم ترتیب دتا۔ ارسلان پرنس جی، شانی جٹ صاحب، بہت شکریہ۔ مدثر مچھو، کلیم اللہ رانا، بلال بالی، مدثر، ثقلین جٹ، کامران جٹ، محسن گجر، احتشام، رحمان خان، احمد جٹ، غلام مصطفیٰ اینڈ رانا شکیل میموریل کبڈی ٹورنامنٹ، 158 کھکھاں دی دھرتی۔ شکریہ جناب استاد الیاس صاحب جم والے، استاد شاہد صاحب جم والے۔ یار ادھا میچ ہو جانا سی اینی دیر نوں، رولے مکا دیو۔ مہربانی، مہربانی۔ حیدری کبڈی کلب آؤ جی گراؤنڈے، حیدری کبڈی کلب 286۔ ماسٹر اکرام الحق جی ٹیم لیاؤ۔ اور 314 بریارا استاد معصوم دی ٹیم کٹاں کر کے آ جاؤ گراؤنڈے۔ آہ منڈا اک سینڈوچ لئی بیٹھا میرے کول، ایہنوں کہہ یا تاں کھا لا یا پرے چل جا۔ نماز یا نماز نوں دے دے۔ کی رولا کی اے؟ مکاؤ یار، میچ شروع کراؤ۔ پرنس، بس کر، بہت ہو گئی یار۔ چلو جی، دوناں ٹیماں دا اک اک بندہ ایدھر آؤ یار۔ پھڑ لیا یار، پھڑ لیا دو تن پلیٹاں۔ لو کبڈی پائے گا ایس سمیں گبھرو کھیڈ میدان دے وچ رپالاں دی دھرتی، مورے سیلے جٹ ورگے چار جاپھی۔ ایس سمیں کہندے چھوٹے جاور دی ریڈ، جاپھی چار، اوہدے کنی والے نوں ٹچ ماریا اور پوائنٹ ہویا کبڈر دا۔ پوائنٹ 224 رپالاں دی ٹیم دے حصے جڑدا ہویا۔ لو کبڈی دے وارے تے ایس سمیں شیرے ببر ودھدا ہویا وچ میدانے۔ ڈھوٹیاں والا شیر استاد بھیلے دیاں کرائیاں ہوئیاں ٹریننگاں۔ آہ مورے کہندے طلحہ لمبڑدار کنی تے اور ڈبل ٹچ دا اشارہ۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ پوائنٹ ایس سمیں کبڈر جوڑدا ہویا۔ تیل بام گلیس کوئی گبھرو استعمال نہ کرے۔ کی رولا کی آ؟ چلو جی، لو کبڈی دے وارے تے منڈا رپالاں دی دھرتی، 224 گابے رپالاں تحصیل سمندری اور جاپھی چار۔ ایس سمیں گبھرو ٹرائیاں کردا ہویا، ابوبکر جوڑدا ہویا، کبڈی پائے گا رانا عمر۔ 154 ڈھوٹیاں دی دھرتی، استاد بھیلے دیاں کرائیاں ہوئیاں ٹریننگاں۔ آپ وی تگڑا مالا کھیڈ کبڈی دا، گبھرو وی چوٹی دے تیار کیتے آ۔ اور رانا عمر جاپھی چار، آہ دیکھ منڈا ایس سمیں کردا ہویا ٹرائیاں۔ ہندے دور ہون والی گل، پوائنٹ کیہدے حصے جڑو؟ او بلے بلے بلے، سرا او گبھروا۔ اور رانا عمر ایس سمیں کہندے بھج تریا۔ زندہ باد ارسلان پرنس ولوں آلو چنیاں دا مان سمان اپڑیا جی کمنٹری باکس چ۔ او میاں عثمان کردا ہویا ٹرائیاں، پوائنٹ کہندے ریڈر دا۔ لو طلحہ لمبڑدار جپھا لاوے، بائی ہاشم ولوں 1000 روپیہ دتا جائے گا۔ لو فیصل دی ریڈ، فیصل دی ریڈ، جاپھی چار، آہ پوائنٹ کہندے ریڈر دا۔ چل وی طلحہ لمبڑدار جپھا لائے، روپیہ 1500 دتا جائے گا۔ 1500 دتا جانا۔ فیصل دی ریڈ، منڈا ڈھوٹیاں والا تے دوجے پاسے جاپھی دیاں ٹرائیاں۔ ایس سمیں رپالاں والا گبھرو ٹرائیاں کردا ہویا، او لالا ماردا ہویا، پوائنٹ کہندے فیصل جٹ دا۔ چودھری علی اصغر گجر چیئرمین جی لیندے سواد کھیڈ کبڈی دا۔ استاد رانا سجاد جی، رانا دھانا جی دیکھنا ذرا، ٹیم کر دیو ریڈی۔ آہ کبڈی دے وارے تے منڈا۔ ایس سمیں لگا ای سہیلا جٹ ڈھوٹیاں والا، سہیلا جٹ، سہیلا جٹ۔ آہ ڈھوٹیاں والا شیر کردا ہویا ٹرائیاں تے پوائنٹ کبڈر دا۔ لو 1500 دا جپھا جی، طلحہ لمبڑدار جے جپھا لاوے روپیہ 1500، 1500۔ اسامہ لگا ای۔ ایس سمیں ٹرائیاں چلدیاں ہوئیاں پر پوائنٹ کبڈر دا۔ چل وی لمبڑدارا، 1500 دتا جائے گا بئی ہاشم ولوں تیرے جپھے دا۔ چل وی کبڈی پائے گا زیگم۔ دوئے پاسے ٹرائیاں چلدیاں ہوئیاں۔ ایس سمیں کہندے زیگم تے دوئے پاسے جاپھی او میاں عثمان۔ جیو میاں، جیو میاں۔ آؤ زیگم تے کہندے میاں عثمان ڈھاہ کے اتے بہندا ہویا۔ آہ کہندے بھیلے ڈھوٹیاں والے دا شاگرد ایس سمیں انک دا کردا ہویا وادھا۔ پوائنٹ میاں عثمان دا۔ یار گراؤنڈ چوں بندے باہر رہو یار۔ اور رانا عمر ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ چار جاپھیاں دی گھمدی ہوئی سنگلی۔ ایس سمیں کھیڈ میدان دے وچ رانا عمر، جاپھی چار، اور لمبڑدار لگا ای۔ ہاشم صاحب دیکھنا ذرا، ایس سمیں طلحہ لمبڑدار، آہ 1500 دا جپھا، آہ لمبڑدار دا جپھا، اور رانے دی ریڈ تے کہندے منڈا لمبڑداراں دا کردا ہویا ٹرائیاں، ٹرائیاں، تکڑا جپھا لا گیا۔ تاڑی مار دیو لمبڑدار واسطے۔ ایدھر آ لمبڑدارا، ایدھر آ۔ طلحہ لمبڑدار دے جپھے دا روپیہ دتا جائے گا 1500۔ لو دوئے پاسے منڈا نچدا ٹپدا بھنگڑے پاؤندا ہویا، ایس سمیں انک دا وادھا کردا ہویا چھوٹا جابر۔ چل وی سوہنیا، پا کبڈی۔ کوڈی کوڈی کردا میں آ گیا میدان وچ۔ آوے میرے مورے جرات اے جیہڑے جیہڑے سان وچ۔ ٹچ لا کے بجلی دے وانگ میں تاں جاؤں گا۔ کھاندیاں تے آ کے فیر بکرے بلاؤں گا۔ لو زور لگدے ہوئے منڈا کہندے رپالاں والا ایس سمیں کردا ہویا ٹرائیاں تے پوائنٹ کہندے فیصل دا، پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ یار تسیں تاں پچھے ہووو یار گراؤنڈ توں۔ پرنس یار، پچھے ہووو یار، سارے بچے پچھے ہووو۔ لو سہیلا جٹ فیر، سہیلا جٹ، سہیلا جٹ ڈھوٹیاں والا ٹرائیاں کر گیا۔ آہ منڈا جٹاں دا، ایس سمیں شیرے ببر ڈھوٹیاں والا شیر۔ آؤ دیکھ کہندے منڈا قینچی پا گیا۔ ایس سمیں زور لگدے ہوئے ہندے دور ہون والی گل۔ پوائنٹ جاپھی دا۔ پوائنٹ ایس سمیں سہیلا جٹ جوڑدا ہویا۔ آہ بھیلے دا کہندے مان۔ لو کبڈی پائے گا نمان۔ نمان دی ریڈ، جاپھی چار اور طلحہ دی ہک چ ٹچ ماریا، پوائنٹ ریڈر دا ہویا۔ آ جاؤ بھائی، آ جاؤ ٹیماں۔ اوہ منڈا لالا ماردا ہویا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ اوہ گبھرو بھنگڑے پا رہیا، پوائنٹ کہندے کبڈر دا۔ 286 حیدری کبڈی کلب آؤ جی کنڈے تے۔ 314 بریاراں اور حیدری کبڈی کلب ٹیماں جلدی کنڈے تے آ جاؤ، مہربانی۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، مہربانی، دونے ٹیماں کنڈے تے آ جاؤ۔ اور دوئے پاسے فیر گلاں لگدیاں ہوئیاں ٹکانے تے پوائنٹ رانا عمر جوڑدا ہویا۔ آ ڈھوٹیاں والا رانا انک دا وادھا کردا ہویا پوائنٹ کبڈر دا۔ ایدھرلے پاسے فیر ریڈ، جاپھی 4۔ آ منڈے نوں گھٹ ای جپھا لگدا۔ مورے میاں عثمان کنی تے نال سہیلا جٹ۔ چل وے میاں چل۔ ایس سمیں کہندے لگا ای۔ آ میاں عثمان ٹرائیاں کردا ہویا ڈھوٹیاں والا تے پوائنٹ ریڈر دا۔ لو منڈا ایکشن بناؤندا ہویا۔ ہاف سماپت، پوائنٹ دسو جی۔ 13 رپالاں دے، 14 ڈھوٹیاں دے۔ آہ میچ کہندے اڑ-پھس والا، صرف 1 پوائنٹ the فرق آ۔ 13-14۔ 13 پوائنٹ آ رپالاں دے، 14 پوائنٹ آ ڈھوٹیاں دے۔ 13-14 دی ٹکر چلدی ہوئی۔ چاچا آلو چنیاں والا پچھے کھڑا، کسے بھرا نے کھانے آ یا کسے نوں کھلانے آ تے کھلا سکدے آ۔ چلو جی، 13-14 دی ٹکر۔ جے جپھا لگے تے پوائنٹ کہندے برابر ہونے آ، میچ برابر ہو جانا۔ لو کبڈی دے بارے تے ایس سمیں کہندے فیصل۔ لو فیصل دی ریڈ، 4 جاپھی۔ ایس سمیں طلحہ لمبڑدار۔ جے جپھا لگیا تے میچ برابر آ، جے جپھا لگیا فیر بمپر نہ بمپر۔ پر پوائنٹ کہندے ریڈر دا، پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ 500 کٹیا گیا طلحہ 1500 دے وچوں۔ ایدھرلے پاسے فیر کبڈر ایس سمیں شیرے ببر ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ چار جاپھیاں دی چین گھمدی ہوئی۔ آؤ دیکھ رانے راکڑ دے بالکل لاگے لگدا ہویا جپھا۔ پوائنٹ جاپھی دا جی۔ پوائنٹ کیہدا جی؟ یار ریفریاں دے فیصلے منے جان گے۔ آ جاؤ، آ جاؤ، حیدری کبڈی کلب آؤ جی کنڈے تے، حیدری کبڈی کلب۔ پوائنٹ جاپھی دا جی، پوائنٹ جاپھی دا۔ استاد معصوم دی ٹیم آؤ جی کنڈے تے۔ 314 بریارہ، استاد معصوم دی ٹیم کنڈے تے آ جاؤ، مہربانی۔ ایدھرلے پاسے فیر گلاں ٹکانے لگدیاں ہوئیاں، ایس سمیں گھبرو کردا ہویا ٹرائیاں۔ اور دوئے پاسے ایس سمیں گھبرو کہندے لالا ماردا ہویا، ہندے دور ہون والی گل۔ پوائنٹ، پوائنٹ، پوائنٹ ریڈر دا جی۔ پوائنٹ کہندے کبڈر دا۔ پوائنٹ بھیلے دی ٹیم دا، پوائنٹ 154 ڈھوٹیاں والے گھبرو جوڑدا ہویا۔ ایدھر فیر سہیلیا جٹا چل کھچ تیاری۔ ایس سمیں جاپھی چار کھڑے آ۔ آؤ سہیلے جٹ ورگے چار چوٹی دے مل، کیہدے نال ٹکر ہوندی آ؟ سہیلا جٹ وی باہلا تگڑا جاپھی آ۔ ایس سمیں کنی والے نوں چھیڑیا۔ آؤ ٹرائیاں چلدیاں ہوئیاں، بیتدا ہویا سماں۔ ایس سمیں ٹکر، ٹکر، آؤ زور لگدے ہوئے۔ پوائنٹ ریڈر دا۔ آہ منڈا کہندے پمے والے سٹائل بناؤندا ہویا۔ چل وی آ گیا منڈا فیر فیصل جٹ، فیصل جٹ۔ ہائے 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 ہائے۔ کیہڑا دڑی پیندے جدوں پچ سوہنیا، فیر دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وی 21 دے 31 موڑ دا، اور راجے کھیڈے دبکا بگانے پت دا۔ ہوندا اے فراٹا جیویں ہو نیلے فورڈ دا۔ آؤ تھاپیاں وجدیاں ہوئیاں۔ پوائنٹ ایس سمیں جاپھی دے حصے جڑدا ہویا۔ میچ وی لاگے لاگے، اک ادھے نمبر دا فرق آ۔ آ جاؤ، آ جاؤ بھائی، ٹیماں کنڈے تے آ جاؤ۔ لے کے آ گئے آ۔ استاد جی، ایتھے ای رہنا کنڈے تے، وزن کرا کے اودھر نوں چل جاؤ۔ آ جاؤ جی۔ ایدھر، ایدھر وزن کرا کے جاؤ جی پارلے بنے۔ او زندہ باد ہوئے۔ علی جٹ، او دلہ باجوہ، ایس سمیں شیرے ببر کھیڈ میدان دے وچ۔ او آ گئی، اودھر وی ٹیم آ گئی آ۔ استاد پیر سید تصدق حسین شاہ صاحب، اوہناں دا کلب ایس سمیں کھیڈ میدان دے وچ۔ 86 دی دھرتی، پیر سید تصدق حسین شاہ جی۔ اوہ پوائنٹ جاپھی دا ہویا جی، پوائنٹ جاپھی دا۔ جس پلیئر the وزن زیادہ ہویا، اوہنے کبڈی پا تی یا جپھا لا تا، مخالف نوں پوائنٹ دتا جانا۔ اوور ویٹ پلیئر کسے وی ٹیم چ کھیڈیا، مخالف ٹیم نوں پوائنٹ دتے جان گے۔ لو دوئے پاسے ضیغم دی ریڈ، پر منڈا فیر کہندے تکڑا جپھا لاؤن دی ٹرائی کردا ہویا۔ اوہ جھیبی، اوہ ٹوٹیاں والا جھیبی کہندے تکڑا جپھا لا گیا۔ پوائنٹ جاپھی دا، پوائنٹ کہندے جھیبی ٹوٹیاں والے دا۔ استاد بھیلے دی ٹیم دے حصے انک دا ہوندا ہویا وادھا۔ کبڈی دے بارے تے ایس سمیں شیرے ببر ٹوٹیاں دی دھرتی، اوکھڑ دے پیر۔ ایس سمیں کہندے لمبڑدار نال ٹچ ہویا اور پوائنٹ ریڈر دا ہویا۔ آ جاؤ، آ جاؤ، ساری ٹیم آ جاؤ جی۔ حیدری کبڈی کلب، حیدری کبڈی کلب 286۔ لو ایدھرلے پاسے فیر منڈا ایس سمیں کہندے بھج تریا آ رپالا اور 154 ٹوٹیاں دے وچکار ٹکر چلدی ہوئی۔ ہاں جی، حافظ جی آ گئے جے۔ حافظ کبڈی کلب 278 بھلیر۔ کیہدے نال میچ پیا جی؟ لو پوائنٹ ریڈر دا۔ چل وی کبڈی پائے گا رانا عمر۔ آخری آخری کبڈیاں چلدیاں ہوئیاں۔ رانے عمر دی ریڈ۔ چل وی کھچ چھوٹے جاور تیاری۔ اور رانا ایس سمیں کہندے ہلکی سٹ محسوس کردا ہویا ایس سمیں رانا عمر۔ پوائنٹ کہندے جاپھی دا ہویا، پوائنٹ جافلین دے حصے جڑدا ہویا۔ لو کبڈی دے بارے تے منڈا ایس سمیں 224 رپالاں دی دھرتی۔ اور ٹرائیاں، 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 پوائنٹ۔ نہ یار، آہ کم نہیں کرنا۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ ایہہ بھائی کوئی دھول دھپا وج جاندا ماڑا موٹا بھائی، برداشت کریا کرو، مہربانی۔ باہلے تکڑے میچ کھیڈے جا رہے ہن، پٹاکے پیندے ہوئے کھیڈ کبڈی دے۔ اور کبڈی دے بارے تے فیر ایس سمیں شیرے ببر، جاپھی 4۔ چل وی لمبڑدارا چل، لمبڑدار، چھوٹا جابر، ٹرائیاں۔ آہ پوائنٹ ریڈر دا، پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ ہیلمٹ دئیے رانا صاحب، ہیلمٹ دئیے میں کیہا۔ استاد شہباز جٹ جی کتھے آ؟ اگلیاں ٹیماں کٹاں کرو جی، ننگل اور چونڈہ۔ لو چھوٹا جابر تے دوئے پاسے کہندے فیصل جٹ، فیصل جٹ۔ ہو ٹوٹیاں والا ایس سمیں انگلی کھڑی کردا ہویا۔ پوائنٹ ٹوٹیاں والا جوڑ چکا، پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ فوجی کنا ای؟ کوئی نہیں، 2-4 کلو دی خیر ہوندی اے جی کھیلن توں۔ لو دوئے پاسے ایس سمیں فیر آہ ٹرائیاں چلدیاں ہوئیاں، پوائنٹ کبڈر دا۔ اوہ آخری آخری، اوہ بندے تھوڑا پچھے ہو جاؤ جی، کوچ صاحبان مہربانی، تھوڑا تھوڑا پچھے ہو جاؤ۔ مہربانی، مہربانی، مہربانی۔ آیو بادشاہ، آیو بادشاہ گروپ۔ او فرحان گجر، فرحان گجر دی ٹرائی، فرحان گجر، فرحان گجر، ہندے دور ہون والی گل، لا زور۔ پوائنٹ کہندے فرحان گجر جوڑدا ہویا، منڈا گجراں دا ایس سمیں انک دا کردا ہویا وادھا۔ پوائنٹ ایس سمیں جاپھی دا۔ ایدھرلے پاسے فیر چھوٹا جابر آپ آیا ای۔ چھوٹا جابر، چھوٹا جابر، آہ دیکھ چھیڑ لیا کنی والے نوں، چھوٹے جاور دی ریڈ، پوائنٹ کبڈر دا۔ زندہ باد بادشاہ گروپ، استاد شہباز جٹ جی۔ لو میچ the and point دسو جی۔ لو 23 پوائنٹ آ رپالاں دے، 26 پوائنٹ آ ڈھوٹیاں دے۔ ڈھوٹیاں دی ٹیم جیتو ہو گئی آ، بھیلے دی ٹیم گئی آ جت۔ 23-26۔ ون دا میچ 154 ڈھوٹیاں۔ چلو جی، 286 بامقابلہ 314 بریاراں۔ 314 بریاراں بامقابلہ حیدری کبڈی کلب 286 جیبے، ٹوبہ روڈ گوجرہ۔ دوناں ٹیماں دے وچکار آہ وی میچ باہلا تکڑا کھیڈیا جائے گا۔ چلو جی۔ چلو جی۔ سیٹی مارو جی سیٹی، ریفری صاحب، میچ شروع کرائیے۔ قاسم کتھے آ؟ چلو جی، آؤ جی، نویں جیہڑی وی ٹیم آئی آ، رابطہ کرو گراؤنڈ دے وچ، مہربانی۔ جیہڑی وی کوئی ٹیم آئی آ، کپتان گراؤنڈ دے وچ رابطہ کرے استاد شہباز جٹ دے نال، مہربانی۔ کبڈی رومیو سپ دی، مورے آصف مہر ورگے، دلے جٹ ورگے چار جاپھی۔ آؤ دیکھ ایس سمیں کہندے رومیو سپ تے دلہ، پوائنٹ ایس سمیں جاپھی دا، پوائنٹ کہندے دلہ جٹ جوڑدا ہویا۔ منڈا رومیو سپ نوں تگڑا جپھا لا گیا۔ ایدھر کبڈی پائے گا علی جٹ، 314 بریاراں دی دھرتی، علی جٹ دی ریڈ۔ استاد معصوم جی اوہناں دا شاگرد اے۔ مورے ایس سمیں کہندے رانا شانی، سعد گجر، نال چھرے ورگے جاپھی آ۔ آؤ کیہڑا جاپھی ٹرائی کروگا؟ رانا شانی تے علی جٹ دے وچکار ٹکر، پوائنٹ علی جٹ دا۔ کبڈی پائے گا ایس سمیں ثقلین گھوڑا، کہ کر کے یاد خدا نوں ریڈر دیندے متھا ٹیک۔ جس جاپھی ہتھاں دی پکڑ بنائی، لواوے ریڈر دی اوہ بریک۔ جتھے ریڈاں پیندیاں، پیندے دھرتی دے وچ شیک۔ ننگے پنڈے چمکن منڈیاں دے، ساری دنیا رہی جے ویکھ۔ کپ تاں اوہنے آخر جتنا، او جیہدے جت لکھی وچ لیکھ۔ ایس سمیں آصف دے نال ٹکر، ثقلین گھوڑا تے دوئے پاسے آصف دیاں ٹرائیاں، پوائنٹ ریڈر دا۔ چل وی آ گیا فیر گبھرو، 314 بریاراں دی دھرتی۔ اور مورے چار بنے پربنے جاپھی۔ اور رانا شانی کردا ہویا ٹرائیاں۔ آئی راجپوت، او جیو راجپوتا، رانا شانی۔ او تکڑا جپھا لاؤندا ہویا ایس سمیں راجپوت حیدری کبڈی کلب والا پوائنٹ the وادھا کردا ہویا، پوائنٹ جاپھی دا۔ ایدھرلے پاسے فیر ایس سمیں آصف تے رومیو سپ، رومیو سپ ایہہ انٹرنیشنل کبڈی کھلاڑی امر سپ دا بھانجا آ۔ ٹھیک آ جی، جاپھی دا ہو گیا، ٹھیک آ جاپھی دا جی۔ پوائنٹ جاپھی دا جی، پوائنٹ جاپھی دا۔ لؤ کبڈی پائے گا علی جٹ، ہسدا ای رہندا نال ای نخرے جیہے کردا، ایویں نئیں زمانہ ایہدی کھیڈ اتے مردا۔ علی جٹ دی ریڈ، چار جاپھیاں دی گھمدی ہوئی چین۔ ایس سمیں علی جٹ دا بولیا ہویا دھاوا۔ آؤ منڈا کہندے شانی ٹرائیاں کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ آؤ جی اگلیاں ٹیماں آ جاؤ۔ رانا سجاد کبڈی کلب 359 ننگل بمقابلہ 49 چونڈہ۔ ایہہ ٹیماں آ جاؤ۔ ایدھرلے پاسے ایس سمیں فیر ودھدا ہویا آ منڈا کہندے ثقلین گھوڑا، آ دلہ باجوہ، آ دلہ باجوہ، 314 بریاراں دی دھرتی، آ بریاراں والا جٹ، بریاراں والا جٹ، بریاراں والا جٹ کردا ہویا ٹرائیاں۔ بلے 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 بلے۔ آؤ ثقلین گھوڑا تے دلہ جٹ۔ پوائنٹ دلے جٹ دا، پوائنٹ ایس سمیں جاپھی دے حصے جڑدا ہویا۔ دلہ جٹ تگڑے انک دا وادھا کر گیا۔ ایدھرلے پاسے فیر کبڈی۔ اور دوئے پاسے فیر ٹرائیاں چھرا، او چھرا، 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 اٹھو چھریا، آئی 86 والا چھرا، استاد تصدق حسین شاہ جی اوہناں دا شاگرد، او چھرا پوائنٹ the وادھا کر گیا۔ پوائنٹ ایس سمیں جاپھی دا، ایس سمیں شیرے ببر چھرا انک دا وادھا کردا ہویا۔ ایدھرلے پاسے رومیو سپ، آیو سپا، آؤ لالا ماردا ہویا۔ پوائنٹ رومیو سپ دے حصے جڑدا ہویا۔ رومیو سپ ایس سمیں بھج تریا۔ علی جٹ فیر آ گیا۔ آ بریاراں والے جٹ دی ریڈ، نان سٹاپ کبڈیاں پاؤندا ہویا۔ علی جٹ شیرے ببر، جاپھی چار، کون کرے گا ٹرائیاں؟ علی جٹ نوں کون ڈکے گا؟ آؤ 2 نمبر توں ایس سمیں کہندے سعد گجر، سعد گجر۔ ایس سمیں کہندے ریفری دا جیہڑا فیصلہ منیا جائے گا۔ پوائنٹ، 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 پوائنٹ جاپھی دا۔ یار، کی رولا کی آ؟ جیویں توں بجھا۔ پوائنٹ لیا۔ چلو جی، کبڈی تے فیر ثقلین گھوڑا۔ او جیو ارسلان پرنس، تیریاں محبتاں۔ ایس سمیں کھیڈ میدان دے وچ فیر وادھا ہویا۔ آ ثقلین دی ریڈ، جاپھی 4، 286 دی دھرتی، ثقلین گھوڑا، آصف نال ٹکر ہوئی آ، پوائنٹ گھوڑے دا۔ اگلیاں ٹیماں آ جاؤ جی گراؤنڈے۔ 359 ننگل اور 54، ایہہ ٹیماں آؤ کنڈے دے لاگے۔ کبڈی دے وارے تے ایس سمیں شیر ببر فیر وادھا ہویا وچ میدانے۔ سعد گجر، ال نیاز مارکی والا گجر، چوہدری عبداللہ گجر دا ویرا اور ٹرائیاں کردا ہویا منڈا گجراں دا، 86 والا گجر انک دا کردا ہویا وادھا۔ آ گیا رومیو سپ 86 والا، چل وی 86 والا سپ، مرے بریاراں والے 4۔ آؤ ٹرائیاں، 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 ٹرائیاں۔ آیو سپا، آیو سپا، آؤ زور، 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 زور۔ لین تے ٹکر۔ سرا او گبھروا، بھیجدا ہویا سماں۔ پوائنٹ کیہدے حصے جڑو؟ ایس سمیں منڈا کہندے ڈھاہ کے اتے بہن والی گل کردا ہویا۔ پوائنٹ۔ علی جٹ، چل وی آیا اے منڈا جٹاں دا فیر کھیڈ میدان دے وچ۔ علی جٹ دی ریڈ، راجپوت کنی تے کھڑا، چھرا کنی تے کھڑا، سعد گجر کھڑا، کیہدے نال ٹکر ہوئے گی؟ ایس سمیں شیرے ببر، آؤ دیکھ منڈا کہندے، آؤ چھرا، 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 چھرا تے جٹ۔ پوائنٹ ایس سمیں کہندے جٹ جوڑدا ہویا۔ چل بئی آ گیا ثقلین کھیڈ میدان دے وچ اور ثقلین دی پئی ہوئی ریڈ۔ جاپھی کون؟ دلے ورگے، آصف ورگے چار جاپھی تیار اے۔ کون کرے گا ٹرائیاں؟ اتے تھلے ہون گے کہ نہیں؟ ایس سمیں کنی والے نوں چھیڑیا ثقلین گھوڑا، پر منڈا کہندے قینچی پا گیا، اوہ گلاں ٹکانے لا گیا۔ نواز، ایکشن کیہڑا بن گیا؟ ہائے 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 ہائے۔ آئے اوئے پرنس، اودھر دیکھ ذرا، منڈا تکڑا جپھا لا گیا۔ پوائنٹ جاپھی دا۔ پوائنٹ ایس سمیں جاپھی دے حصے جڑدا ہویا۔ ایدھرلے پاسے منڈا بریاراں والا فیر ودھدا ہویا وچ میدانے۔ جاپھی چار کھڑے آ، اک، دو، تن نہیں۔ آؤ دیکھ منڈا کہندے کھچ پٹ گیا فیر۔ ایس سمیں شیرے ببر اور رانا، رانا، رانا شانی کمال کردا ہویا۔ اور جیو راجپوتا، پوائنٹ رانے شانی دا، پوائنٹ ایس سمیں جاپھی دا۔ اور بہت زیادہ شکریہ ادا کردے آں بادشاہ گروپ، استاد شہباز جٹ جی، حاجی سجاد صاحب، بادشاہ گروپ والے، حاجی عمران صاحب، اوہناں دیاں محبتاں نوں سلام پیش کردے آں۔ کھیڈ کبڈی دے نال وڈیاں پریتاں، ایس کھیڈ میلے نال وڈے تعاون سانجھے کیتے آ۔ حاجی سجاد صاحب اور جناب حاجی عمران صاحب بادشاہ گروپ والے، شکریہ جناب رانا انور صاحب، اور بہت زیادہ شکریہ شانی جٹ جی، مانی جٹ صاحب، چوہدری قربان جٹ صاحب، ارسلان پرنس جی، حاجی سجاد صاحب اور جناب حاجی عمران صاحب، اوہناں ولوں 50,000 روپیہ تعاون سانجھا ہویا ایس کھیڈ میلے دے نال۔ حاجی عمران جی بہت شکریہ، 20,000 روپیہ تعاون سانجھا کیتا۔ استاد شہباز جٹ دے نال پیار پریتاں سانجھیاں کیتیاں، ایس کھیڈ کبڈی دے نال پیار سانجھا کیتا۔ سلام پیش کردے آں جناب حاجی برادران، بہت شکریہ۔ ایہہ بادشاہ گروپ والے متراں دا دھن واد آ۔ کھیڈ کبڈی دا تگڑا کپ ترتیب دتا۔ ویل ڈن، زندہ باد۔ لو ایدھرلے پاسے فیر ریڈ ثقلین گھوڑے دی، ثقلین گھوڑا، ثقلین گھوڑا تے جاپھی دیاں ٹرائیاں۔ گھوڑا 86 والا، گھوڑا 86 والا تے پوائنٹ کبڈر دا۔ آجو، آجو، ننگل دی ٹیم آجو لاگے۔ رانا شانی فیر ٹرائیاں کردا ہویا۔ آ ای رانا۔ علی حسن جی، ایتھے آؤ، مہربانی۔ علی حسن ناڑو جی، مہربانی، پرنس صاحب بلا رہے آ۔ بھائی علی حسن جی، مہربانی، سٹیج تے رابطہ کرو۔ ارسلان پرنس جی بلا رہے آ، مہربانی۔ روزیاں توں بعد آ میرا خیال بازیاں، ہے نا؟ ہاں جی، زندہ باد استاد شہباز جٹ جی۔ ارسلان پرنس جی، پکی یاری آ۔ ارسلان پرنس جی، کہ کس طرح عشق خماری جاندی، پٹھی چھال نئیں ماری جاندی، تے سوہنے عقلاں انج کھوہندے نیں، دانیاں دی مت ماری جاندی، تے اصلاں نال جے لائی ہووے، فیر نسلاں تیکر یاری جاندی۔ اصلاں نال جے لائی ہووے، فیر نسلاں تیکر یاری جاندی۔ زندہ باد استاد شہباز جٹ جی۔ ارسلان پرنس جی، 158 کھکھاں، تحصیل گوجرہ، ضلع ٹوبہ، زندہ باد۔ لو دوئے پاسے منڈا ثقلین گھوڑا فیر انک دا وادھا کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں کہندے ریڈر دا۔ آہ میچ وی باہلا تکڑا کھیڈیا جا رہیا۔ ٹیماں آ جاؤ جی، ٹیماں آ جاؤ کنڈے تے، مہربانی۔ ٹیماں کنڈے تے آ جاؤ، ننگل اور چونڈہ۔ لو ایدھرلے پاسے فیر کبڈر۔ ایس سمیں کہندے علی جٹ تے دوئے پاسے سعد گجر۔ سعد گجر دیاں ٹرائیاں۔ اٹھو جوانا، اٹھو جوانا، اٹھو، اٹھو، اٹھو جوانا۔ آ ای گجر تگڑا جپھا لا گیا۔ پوائنٹ سعد گجر دا، پوائنٹ دسو جی۔ 10 پوائنٹ آ 314 بریاراں دے، 16 پوائنٹ آ حیدری کبڈی کلب دے۔ 10 پوائنٹ آ بریاراں دے، 16 پوائنٹ آ 86 دے۔ ایدھر ٹیم آ گئی 49 گابے چونڈہ، استاد باسو جی۔ سب توں اگے میاں رزاق، نال عمر، نال دانش۔ ایس سمیں تگڑا سیٹ کھیڈ میدان دے وچ علی حسن گجر۔ ایس سمیں وچ میدانے شیرے ببر آ گیا رانا راکٹ۔ لو چونڈے دی دھرتی والے شیر ایس سمیں کھیڈ میدان دے وچ استاد باسو جی، اوہناں دا کلب۔ لو 10-16 دی ٹکر چلدی ہوئی، آف توں بعد فیر میچ سٹارٹ ہو چکا۔ کبڈی دے فارم تے فیر ودھے گا ایس سمیں کہندے علی جٹ۔ چل وی جٹا چل، ہسدا نچدا ٹپدا بھنگڑے پاؤندا ہویا منڈا جٹاں دا، بریاراں دی دھرتی والا گبھرو۔ ایس سمیں کھیڈ میدان دے وچ جاپھے چار کھڑے آ، مورے رانا شانی، سعد گجر، نال چھرا۔ کیہدے نال ٹکر ہوئے گی؟ رانے نوں چھیڑ لیا، رانے نوں چھیڑ لیا۔ آئی رانا شانی، آئی رانا شانی، تاڑی مارو راجپوت واسطے۔ ہور رانا تگڑا جپھا لا گیا۔ پوائنٹ ایس سمیں جاپھی دا۔ کبڈی دے وارے تے فیر آ گیا رومیو سپ۔ چل وی سپا چل۔ آ رومیو سپ دی ریڈ۔ رومیو سپ تے دلہ جٹ۔ سپ تے جٹ، سپ تے جٹ، سپ تے جٹ۔ ہائے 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 ہائے۔ آئی جٹ۔ پوائنٹ دلے جٹ دا۔ پوائنٹ دلہ جٹ جوڑدا ہویا۔ ایدھروں ٹیم آ گئی آ رانا سجاد کبڈی کلب 359 ننگل۔ آ گیا شیرو سپ، ماجد گجر، مدثر جٹ، سونا مہر۔ آئے، آہ گلاں ٹکانے لگدیاں ہوئیاں، پوائنٹ جاپھی دا۔ آؤ جی، دونے ٹیماں کنڈے تے آ جاؤ۔ کہ بغیر وزن توں کھیڈنا؟ اور پرسوں نوں کہندے چندو بٹالے بازی وی ہے، بازیگراں نے اعلان کرایا، پرسوں نوں چندو بٹالے بازی پئے گی۔ ہائے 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 ہائے، او چھریا، آئے او چھریا، پر چھرا کہندے چھرا چھرا آپ ہی آؤٹ ہو گیا۔ اوہ پوائنٹ کہندے علی جٹ جوڑدا ہویا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ چھرے نے ٹرائی کیتی آ، پر پوائنٹ ریڈر دا ہویا۔ شکریہ جناب میاں تنویر صاحب اور جناب میاں سلمان صاحب۔ 162 نوشہرے والے ساڈے کھیڈ میدان دا بن جا رہیا شنگار۔ میاں تنویر صاحب، میاں سلمان صاحب۔ اور دوئے پاسے منڈا فیر تکڑا جپھا لا گیا۔ چل وی گجرا چل، ہرونیا چل۔ آہا، پٹاکے پیندے ہوئے، پٹاکے پیندے ہوئے، بھنگڑے پیندے ہوئے۔ پوائنٹ کہندے چھرے دا۔ علی حسن جی، سٹیج تے آ جاؤ۔ پرنس جی، آؤ ٹکر فیر۔ ایس سمیں دلہ جٹ، دلہ جٹ، دلہ جٹ۔ پرنس، علی حسن نوں کتے صوفے تے بہا یار۔ او پرنس، علی حسن نوں کتے اتے صوفے تے بہا یار۔ پالا لگن ڈیا۔ او پوائنٹ جاپھی دا، پوائنٹ ایس سمیں جاپھی دا۔ ایدھر فیر اگ اگ سیکیا توں۔ لو دوئے پاسے فیر گلاں ٹکانے لگدیاں ہوئیاں۔ کون جپھا لائے گا؟ ایس سمیں ریڈ رانا شانی ہو گیا مورے۔ رانا، رانا شانی، رانا شانی تے آصف مہر دے وچالے ٹکر۔ آؤ زور لگدے ہوئے، زور لگدے ہوئے۔ پوائنٹ ایس سمیں کہندے جاپھی دا۔ رومیو سپ دی ریڈ۔ چل وی سپا چل۔ آہ دیکھ سپ لالا ماردا ہویا پوائنٹ، اک پوائنٹ کہندے ریڈر دا۔ کبڈی پائے گا فیر علی جٹ۔ علی جٹ دی ریڈ۔ علی، 30 سیکنڈاں دی کبڈی ہوندی آ، 5 منٹاں دی نہیں ہوندی۔ لو علی جٹ دی ریڈ، چار جاپھی، مورے چھرا، سعد گجر۔ آؤ دیکھ ریفری دا اشارہ، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ آہا۔ شکریہ ارسلان پرنس جی، علی حسن جی، استاد خالق صاحب بادشاہ گروپ والے اور جناب اسد جٹ جی، بہت شکریہ۔ ارسلان پرنس جی کہ ساڈے ویریاں نوں اک گل سمجھا دیو، مندر وانگ اوہناں دے کن وچ پا دیو، پرنس نے کدی زندگی چ دھکا نئیں او جھلیا، پیار نال بھاویں اتوں گڈا وی لنگھا دیو۔ او پرنس نے، بادشاہ گروپ نے کدی زندگی چ دھکا نئیں او جھلیا، پیار نال بھاویں اتوں گڈا وی لنگھا دیو۔ زندہ باد بھائی علی حسن جی، ارسلان پرنس جی۔ اودھرلے پاسے ٹکر، او منڈا تگڑا جپھا لا گیا۔ او رانے شانی واسطے انعام جائے گا۔ رانا، اپنا انعام لے لا۔ لو ایدھرلے پاسے فیر کبڈی۔ ایس سمیں شیرے ببر ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ شانی دی ریڈ، شانی، شانی، شانی۔ بہت شکریہ میاں سلمان صاحب، میاں تنویر صاحب، 162 شہر والے۔ ایدھر آؤ جی، سٹیج تے آؤ، بہت شکریہ۔ میاں صاحب، سٹیج تے آ جاؤ۔ او بچے سارے تھلے، پرنس صاحب، بچے تھلے لاہ یار۔ میاں تنویر صاحب، میاں سلمان صاحب، 162 شہر دی دھرتی، ساڈے کھیڈ میدان دا بنیا شنگار، بہت شکریہ۔ اج دے مکھ، اج دے پردھان۔ ایدھرلے پاسے فیر ٹکر، آہ پوائنٹ کتے جاپھی دے حصے جڑدا ہویا۔ میاں سلمان صاحب اور جناب میاں تنویر صاحب، 162 شہرے والے، ساڈے کھیڈ میدان دا بنیا شنگار، بہت شکریہ۔ ویل ڈن، زندہ باد جناب میاں تنویر صاحب اور جناب میاں سلمان صاحب۔ فوجی صاحب، ہتھ پھڑو بندیاں دا۔ فوجی، ہتھ پھڑ ادھر یار۔ لو، میچ the and. شکریہ جناب میاں تنویر صاحب اور میاں سلمان صاحب، ساڈے کھیڈ میدان دا شنگار بنے آ۔ بہت زیادہ شکریہ، اپنی شرکت نوں یقینی بنایا اور ساڈے کھیڈ میدان نوں لائے چار چند۔ اج دے مکھ، اج دے پردھان، ساڈے کھیڈ میدان دی زینت بنے آ استاد شہباز جٹ جی، بادشاہ گروپ ولوں خوش آمدید۔ ایدھرلے پاسے فیر اور ریفری دا اشارہ منیا جائے گا، پوائنٹ کبڈر دا۔ میچ the and, آخری آخری کبڈیاں جی، آخری آخری کبڈیاں۔ ہن چوئنڈے دا تے ننگل دے وچکار میچ ہونا۔ اک پاسے 49 چوئنڈا اور دوئے پاسے 359 جیبے ننگل۔ ایہناں ٹیماں دے وچکار ٹکر ہونی آ۔ آہ میچ آ جیہڑا، ایہہ وی عین پٹاکیاں والا کھیڈیا جا رہیا۔ حیدری کبڈی کلب 286 بمقابلہ 314 بریاراں۔ او بریاراں والا منڈا موہرے ہویا تے پوائنٹ منڈا 86 والا جوڑدا ہویا۔ ثقلین گھوڑا انک دا وادھا کردا ہویا۔ کبڈی پائے گا علی جٹ، علی جٹ، موہرے رانا شانی، موہرے چھرا، موہرے سعد گجر اور رانا شانی تے پوائنٹ، پوائنٹ، پوائنٹ ریڈر دا۔ پوائنٹ ایس سمیں کہندے کبڈر دا ہویا۔ ماجد گجر ایدھر آوے، ماجد گجر۔ ماجد گجر واسطے پاپڑاں دا مان سمان اپڑیا جی۔ لے جا۔ لو، ودھیا نظارہ چلدا ہویا کھیڈ کبڈی دا۔ دوئے پاسے منڈا فیر لک دوالے بانہواں کردا ہویا۔ پوائنٹ جاپھی دا۔ میاں تنویر صاحب اور جناب میاں سلمان صاحب، بہت شکریہ۔ 162 نوشہرے دی دھرتی، ساڈے کھیڈ میدان دا شنگار بنے آ۔ لو، ویہندا میچ، حیدری کبڈی کلب 286، 19 پوائنٹ آ بریاراں دے، 29 پوائنٹ آ 86 دے۔ پاپڑ دیواں ایہنوں کی؟ میں کیہا پتا نئیں، کہندا پاپڑ۔ حیدری کبڈی کلب ویہندا میچ جی۔ حیدری کبڈی کلب ویہندا میچ، 19-29۔ مبارکباد اے، حیدری کبڈی کلب ون۔ پرنس ایدھر سن، پرنس ایدھر سن۔ یار، تیرا تاں وزن ودھ سی۔ کیمرا ایدھر نوں کرنا۔ ٹوٹل سپورٹس تے اج والا میچ آ جیہڑا لائیو دکھایا جا رہیا۔ ایس میچ توں ونر حیدری کبڈی کلب 286۔ اگلیاں ٹیماں وی ریڈی ہو جاؤ۔ استاد، اگلا میچ کیہدا؟ استاد شہباز بھکھی دا، کیہدا؟ لیاؤ، گراؤنڈ چ تاں لیاؤ۔ ایہہ کھڑا وا کہ بیٹھا وا؟ لو ہان میل دا کوئی بندہ ہیگا تے بائی جی گھول واسطے کہندے آ سکدا، پر ایہنوں تاں کرو۔ وزن کنا ایہدا؟ 29.5 کلو بھار آ تے عمر کنی؟ 64 سال۔ نواز کہندا آبادی بہت ودھائی اے ایہنے پنڈ دے وچ۔ زندہ باد جی، کوئی گل نئیں یار۔ کلا قد ای چھوٹا، باقی ہر شے پوری آ۔ نواز۔ ایدھر آؤ یار، بچے باہر آ جاؤ یار، سارے باہر آ جاؤ۔ پورا بھائی آ یار، کی تسیں چیک کرنا اے ہن؟ نا یار۔ چلو جی، شکریہ جناب میاں تنویر صاحب، میاں سلمان صاحب، اپنا قیمتی ویلا ساڈے اس گراؤنڈ دے نامے لایا، محبتاں پریتاں شکریہ۔ اور شکریہ ادا کردے آں استاد کاشف کمبوہ صاحب اور شکریہ علی اصغر گجر جی۔ کمنٹری باکس دے وچ 500 روپیہ انعام پجدا کیتا، بہت شکریہ۔ اور جناب ساڈے اج دے چیف گیسٹ میاں تنویر صاحب، میاں سلمان صاحب، 162 نوشہرے والے کھیڈ میدان دا شکار بنے آ، بہت زیادہ شکریہ۔ لو ایس سمیں میچ 359 چیمے ننگل بامقابلہ 49 گابے چبنڈا۔ کبڈی پائے گا میاں رزاق، مورے جاپھی چار کھڑے آ۔ ایس سمیں کہندے مدثر جٹ۔ آؤ دیکھدے آں وی کیہڑا جاپھی ایس سمیں ٹرائی کرے گا۔ ایس سمیں کہندے حسنین مہر وی کھڑا۔ آؤ لگا ای مدثر جٹ۔ آؤ ٹرائیاں، منڈے نے گٹ پھڑ کے لاتا بلیتی جندا۔ آ زور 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 لگدے ہوئے۔ Point, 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 point. S سمیں کہندے کیہدے حصے جڑو، کیہدے حصے جڑو؟ آؤ پوائنٹ کہندے ریڈر دا ہویا۔ لو پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ شکریہ جناب میاں تنویر صاحب، میاں سلمان صاحب، اوہناں دیاں محبتاں شکریہ۔ کمنٹری باکس دے وچ 500 روپیہ انعام پجدا کیتا۔ کبڈی پائے گا ایس سمیں شیرے ببر شیرو سپ۔ آؤ جیو سپا، آؤ شیرو سپ دی ریڈ تے جاپھی منڈا کہندے چبنڈے والا۔ ٹرائیاں چلدیاں ہوئیاں، ٹرائیاں چلدیاں ہوئیاں۔ آؤ شکیل، شکیل چبنڈے والا ایس سمیں کھیڈ میدان دے وچ آؤ جپھا لاؤن دا کردا ہویا یتن۔ پوائنٹ جاپھی دا، پوائنٹ کہندے شکیل جوڑ چکیا۔ پوائنٹ ایس سمیں کہندے شکیل انک دا کردا ہویا وادھا کبڈی دے بارے تے۔ ایس سمیں منڈا فیر چبنڈے والا، پر حسنین مہر، سونے مہر دا ویرا، حسنین مہر، ٹرائیاں چلدیاں ہوئیاں، ہندے دور ہون والی گل۔ پوائنٹ ایس سمیں جاپھی دا، حسنین مہر تگڑا جپھا لا گیا۔ استاد رانے سجاد دا شاگرد انک دا کردا ہویا وادھا۔ کبڈی پائے گا ملک بنیامین۔ او ملک تے دوئے پاسے رانا راکٹ۔ ہائے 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 ہائے۔ استاد طوطے دا منڈا شاگرد آ، اوپن نمائندگی کردا ہویا رانا راکٹ۔ پوائنٹ رانے راکٹ دا، پوائنٹ ایس سمیں جاپھی دا ہویا۔ جناب رانا اصغر صاحب، اوہناں دا پتر تگڑے انک دا وادھا کردا ہویا۔ کبڈی پائے گا میاں رزاق۔ 309 بھکھی اور حافظ کبڈی کلب دی ٹیم، آؤ جی گراؤنڈے۔ 309 بھکھی اور حافظ کبڈی کلب، ایہہ ٹیماں گراؤنڈے آ جاؤ، مہربانی۔ کبڈی دے بارے تے سونا مہر، حسون مہر دی ریڈ، چار جاپھی۔ آؤ 2 نمبر توں منڈا کردا ہویا ٹرائیاں، پوائنٹ ریڈر دا، پوائنٹ سونے مہر دا۔ اور شکریہ ادا کردے آں 162 نوشہرے دی دھرتی توں آئے ہوئے ساڈے چیف گیسٹ جناب میاں تنویر صاحب، میاں سلمان صاحب، بہت شکریہ، اپنی شرکت نوں یقینی بنایا، ساڈے کھیڈ میدان نوں لایا چار چند۔ ایدھر پوائنٹ کبڈر دا، پوائنٹ منڈا چبنڈے والا جوڑدا ہویا۔ 359 ننگل بامقابلہ چبنڈے دے وچکار چلدی ہوئی ٹکر۔ چل وی آ گیا شیرو سپ، چل وی سپا چل۔ اور دوئے پاسے رانا راکٹ۔ پوائنٹ ایس سمیں کہندے رانا راکٹ جوڑدا ہویا، پوائنٹ ہو گیا جاپھی دا۔ کبڈی پائے گا ایس سمیں میاں رزاق۔ آہ منڈا کہندے چبنڈے والا ایس سمیں تگڑے انک دا وادھا کردا ہویا۔ مدثر جٹ دی ہک چ منڈے نے ٹچ ماریا۔ پوائنٹ ریڈر دا ملک بنیامین، ملک دی ریڈ پر آئے ہائے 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 ہائے، کیہڑا دڑی پیندے جدوں پچ سوہنیا، فیر دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وی اکیاں دے 31 موڑ دا، راجے کھیڈے دبکا بگانے پت دا، ہوندا اے فراٹا جیویں نیلے فورڈ دا۔ لو کاتیا ٹرائیاں کردا ہویا، پوائنٹ کہندے جافی دا۔ پوائنٹ ایس سمیں جافلین دے حصے جڑدا ہویا۔ ایدھرلے پاسے کبڈر آ گیا شراج۔ آ شراج بلٹ چبنڈے والا استاد باسو دا شاگرد آ۔ مورے ایس سمیں کہندے ٹرائیاں۔ آ منڈا کہندے کھیڈ میدان دے وچ زین چیمہ، آؤ بلے بلے کراؤندا ہویا۔ چودھری نعمان احمد چیمہ صاحب پروموٹر آ ایس گبھرو دے، ایس کلب دے۔ لو بلٹ دی ریڈ، بلٹ دی ریڈ تے زین چیمہ۔ اوہ منڈا کہندے تگڑا جیہا پھل آ گیا۔ پوائنٹ زین چیمے دا، پوائنٹ ایس سمیں جافی دا۔ اور زین چیمے نے کہندے تگڑا جیہا پھل آیا۔ کبڈی پائے گا سون مہر۔ چل مہرا چل، سونے مہر نوں کون ڈکے گا؟ رانا راکٹ تے سونا مہر کہندے بھج تریا۔ پوائنٹ ایس سمیں سونے مہر دے حصے جڑدا ہویا۔ لو میاں رزاق، آہ منڈا باہلا تیز آ، ایہہ باہلا تیز آ۔ میاں تنویر صاحب، میاں سلمان صاحب، اوہناں دی برادری دا گبھرو۔ ایس سمیں کہندے میاں رزاق چبنڈے والا، پر پے گئیاں جپھیاں، ہندے دور ہون والی گل کہ پتہ نہیں لگیا۔ او منٹ وچ گھاٹے وادھے دا، ہندے ہو گئے دور، او جیویں بارڈر واہگے دا۔ لقمان گجر ننگل والا، او چودھری نعمان احمد چیمہ صاحب اوہناں دے کلب والا منڈا، رانے سجاد دا شاگرد۔ او منڈا گجراں دا کہندے ڈھاہ کے اتے بہندا ہویا۔ پوائنٹ لقمان گجر جوڑدا ہویا۔ پوائنٹ 359 ننگل کبڈی کلب، رانا سجاد جی اوہناں دی ٹیم دے حصے چ آ جڑیا۔ کبڈی پائے گا شیرو سپ۔ چل وی سپا چل۔ او شیلو فیر، او شکیل عرف شیلو، ٹرائیاں، ٹرائیاں، ٹرائیاں۔ لو سپ دی ریڈ۔ اک رومیو سپ پہلے میچ کھیڈ کے گیا۔ آ شیرو سپ، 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 سپ تے شیلو، سپ تے شیلو، سپ تے شیلو، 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 شیلو۔ تاڑی مارو یار سپ واسطے۔ آ باہلے زور لگیا، پوائنٹ سپ دا ہویا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ چل وی آ گیا کھیڈ میدان دے وچ بھبی۔ آؤ دیکھ ذرا، کہندے حسنین مہر نال ہوئی آ ٹکر۔ پوائنٹ کہندے کبڈر دا۔ آ گیا سونا مہر ننگل والا۔ چل وی ننگل والیا، پا کبڈی، جاپھی چار نیں، چارے تیار نیں۔ کیہدے نال ٹکر ہوئے گی؟ آؤ دیکھ منڈا کہندے شیلو کردا ہویا ٹرائیاں۔ پوائنٹ ریڈر دا۔ لو ایدھرلے پاسے فیر کہندے مدثر جٹ تے میاں رزاق۔ پوائنٹ کہندے میاں دا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ پوائنٹ میاں رزاق جوڑدا ہویا۔ مدثر جٹ نے ٹرائی کیتی اے۔ پوائنٹ کبڈر دے حصے جڑدا ہویا۔ ایدھرلے پاسے آ گیا ملک۔ چل وی ملک بنیامین۔ آہ دیکھ منڈا فیر چبنڈے والا۔ آہ کاتیا کردا ہویا ٹرائیاں تے پوائنٹ کہندے ریڈر دا۔ آ جاؤ بھائی، آ جاؤ، ٹیماں گراؤنڈ آ جاؤ، بھکھی اور حافظ کبڈی کلب۔ ایہہ ٹیماں گراؤنڈ آؤ، مہربانی۔ لو ببی دی ریڈ۔ چل وی ببی چل۔ او ببی دا وارا، جاپھی چار۔ او کون؟ ایس سمیں فیر ٹرائیاں، فیر ٹرائیاں۔ لک دوالے منڈا کہندے باہواں کردا ہویا۔ آئی منڈا کہندے چیمیاں دا۔ او زین چیمہ ایس سمیں تکڑے انک دا وادھا کردا ہویا۔ پوائنٹ جاپھی دا۔ چل وی آ گیا سونا مہر۔ چل مہرا چل، ننگل دی دھرتی۔ استاد رانے سجاد دیاں کرائیاں ہوئیاں محنتاں۔ اودھر استاد طوطا، اوہدا شاگرد کہندے رانا راکٹ۔ آہی رانا، آہی رانا، آہی رانا، آہی رانا۔ تاڑی مارو یار رانے دی تاڑی۔ پوائنٹ رانا راکٹ جوڑدا ہویا، تگڑا جیہا پھل آؤندا ہویا۔ پوائنٹ رانے راکٹ دا۔ کبڈی تے فیر میاں رزاق۔ چل وے میاں چل، میاں رزاق دی ریڈ۔ کون، کون؟ او ٹکر کہندے چیمے دے نال۔ چودھری نعمان احمد چیمہ صاحب، پروموٹر ایس کلب دے۔ ایدھر او منڈا ڈھاہن والی گل کردا ہویا، پر میاں رزاق کتھے رکدا، آؤندا بکدا۔ پوائنٹ ریڈر دا، کبڈی پائے گا شیرو سپ۔ چل وی سپ دی ریڈ۔ او سپ دا وارا ایس سمیں فیر۔ او کاتیا، یہ مزدور کا ہاتھ ہے کاتیا، یہ ننگل کا ریڈر ہے کاتیا۔ پوائنٹ ریڈر دا۔ آ گیا علی حسن گجر کلب۔ آؤ جی حافظ کبڈی کلب اور بھیکھی، ایہہ ٹیماں گراؤنڈے آ جاؤ، مہربانی۔ حافظ کبڈی کلب اور بھیکھی، ایہہ ٹیماں آ جاؤ گراؤنڈے۔ ایدھرلے پاسے ببر آ کہندے بنیامین فیر بھج تریا۔ پوائنٹ بنیامین دا، ببی دی ریڈ۔ آ ببی ودھے گا۔ استاد شہباز جٹ جی، آ بادشاہ گروپ والے ساڈے بھرا حاجی سجاد صاحب ہوناں دیاں محبتاں نوں سلام پیش کردے آں۔ 50,000 روپیہ تعاون سانجھا کیتا ایس کھیڈ میلے دے نال۔ حاجی عمران صاحب، بہت شکریہ۔ 50,000 روپے، 20,000 روپیہ تعاون کیتا استاد شہباز جٹ جی، بادشاہ گروپ ہو، بہت زیادہ شکریہ۔ ایس کھیڈ میلے دے نال وڈے تعاون سانجھے کیتے آ حاجی سجاد صاحب، بہت شکریہ۔ او کبڈی دے وارے تے منڈا فیر ودھدا ہویا وچ میدانے۔ ایس سمیں سونا مہر تے شیلو، شیلو، شیلو۔ او منڈا کہندے دھکی لئی آؤندا۔ پوائنٹ ریڈر دا۔ لو درشک ویرے، لیندے ہوئے نظارہ کھیڈ کبڈی دا۔ ایدھرلے پاسے فیر پیندے ہوئے بھنگڑے، پٹاکے، پٹاکے، پٹاکے۔ سونا مہر، سونا مہر تے میاں رزاق دے وچکار ٹکر۔ اک پاسے چبنڈے والا، دوئے پاسے ننگل والا۔ آئی سونے دا ویر، ٹرائیاں، زور، زور۔ تاڑی مارو یار میاں واسطے تاڑی۔ او ایکشن بناؤندا ہویا میاں رزاق ایس سمیں بلے بلے کراؤندا ہویا۔ پوائنٹ میاں رزاق دا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ کبڈی پائے گا شیرو سپ۔ چل وی سپا چل، شیرو سپ دی ریڈ۔ آ جاؤ بائی، دونے ٹیماں کنڈے تے آ جاؤ، کنڈے تے، میچ مک چلا۔ 309 بھیکھی اور حافظ کبڈی کلب۔ آیو کاتیا، آیو کاتیا، یہ سپ ہے کاتیا، آیو کاتیا۔ پوائنٹ کہندے سپ دا، کاتیا نے ٹرائی کیتی آ۔ پوائنٹ کہندے ریڈر دا ہو گیا۔ ایدھرلے پاسے شراز۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ لو میچ مک چلا، ٹیماں آ جاؤ کنڈے تے۔ 309 بھیکھی بمقابلہ حافظ کبڈی کلب۔ لو کبڈی پائے گا علی حسن گجر۔ ایس سمیں وچ میدانے شیرے ببر گجر دی پئی ہوئی ریڈ۔ چار جاپھی، کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ او کنی توں علی حسن گجر تے دوئے پاسے حسنین مہر۔ حسنین، ایس سمیں ٹرائیاں، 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 ٹرائیاں۔ ہو ننگل والا تے دوئے پاسے منڈا گجراں دا ماردا ہویا تھاپیاں۔ پوائنٹ اور ریفریاں دے فیصلے منے جان گے۔ پوائنٹ ریڈر دا ہویا جی۔ ایدھر بنیامین تے رانا، اور رانا راکٹ، ٹرائیاں چلدیاں ہوئیاں۔ آئی راجپوت، آئی راجپوت، بنیامین دی ریڈ، اور رانا راکٹ، استاد طوطے دا مان تران جاپھی، تکڑا جپھا لا گیا۔ آئی راجپوت، آئی راجپوت۔ کسے بھرا دا دل کرے تے انعام دے سکدے آں بئی، لے لیندے ہوندے آ پلیئر۔ بھائی نواز جٹ جی، کسے بھرا دا دل کرے تے انعام دے سکدے آں ایہناں ببر شیراں نوں۔ ایدھرلے پاسے فیر ایس سمیں ببی، ببی تے دوئے پاسے مدثر جٹ، مدثر جٹ۔ او پوائنٹ کبڈر دا، پوائنٹ کہندے ریڈر دا۔ پوائنٹ ایس سمیں ببی دا، کبڈی پائے گا فیر ایس سمیں آ گبھرو کہندے اخیر میدان دے وچ۔ جاپھی کون، جاپھی کون؟ او شکیل، ٹرائیاں چلدیاں ہوئیاں۔ ایس سمیں کہندے شیلو دیاں ٹرائیاں۔ تے پوائنٹ سونے مہر دا۔ پوائنٹ ایس سمیں کبڈر دا، پوائنٹ ایس سمیں سونا مہر جوڑدا ہویا۔ لو، آ جاؤ بھائی ٹیماں، آ جاؤ۔ آہ میچ مک گیا یار۔ بھکھی تے حافظ کبڈی کلب آ جاؤ۔ اوہ ٹیم آ گئی حافظ کبڈی کلب 278 بھلیر، حافظ رضوان گجر، میاں راشد صاحب اوہناں دا کلب، حافظ کبڈی کلب 278 اور دوئے پاسے 309 بھکھی۔ لو، 19 پوائنٹ آ چوئنڈے دے، 15 پوائنٹ آ ننگل دے۔ 19-15، 4 پوائنٹاں دا فرق آ، دوہاں جپھیاں دا فرق آ۔ 19 پوائنٹ آ چوئنڈے دے، 15 پوائنٹ آ ننگل دے۔ رانا سجاد کبڈی کلب 359 ننگل۔ 19-15 دی ٹکر چلدی ہوئی۔ آ جاؤ بھائی، بھکھی دی ٹیم وی آ جاؤ کنڈے تے۔ 309 بھکھی دی ٹیم آؤ کنڈے تے، مہربانی۔ اوہ زندہ باد کہندے۔ ارسلان کوڈو وی آیا ہویا، شیر ببر وزن دی کبڈی دا سٹار کبڈی کھلاڑی۔ ارسلان، اوہدے ہان دا آ گیا، اوہ دیکھ نواز، اوہ دیکھ لا، اوہدے ہان دا ای آ، تھوڑا ای فرق آ۔ چلو جی چلو، اودھرلے پاسے فیر رانا۔ ہائے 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 ہائے۔ اوہ شیرو سپ دی ریڈ تے ایس سمیں کاکا گجر، ایس سمیں چاند جٹ، شاہزل جٹ ورگے کبڈی کھلاڑی، ارسلان کوڈو ورگے سٹار، اوہ کھیڈ میدان دے وچ وارم اپ ہوندے ہوئے۔ اور دوئے پاسے فیر ٹرائیاں چلدیاں ہوئیاں، اتے تھلے ہو گئے۔ سواد کھیڈ کبڈی دا۔ Point, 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 point. ریفریاں دا اشارہ، پوائنٹ ریڈر دا۔ شہباز جٹ جی، بادشاہ گروپ والے، اوہناں دا اشارہ، پوائنٹ کبڈی ہویا۔ کبڈی فیر سونے مہر دی۔ اج پہلا دیہاڑا، اج دا ستواں میچ چل رہیا۔ ایس سمیں فیر منڈا کھیڈ میدان دے وچ، اوہ سونا مہر انک دا وادھا کردا ہویا، پوائنٹ ریڈر دا۔ کبڈی پائے گا شراز بلٹ۔ چل وی بلٹ، تاں ایس سمیں بلٹ ودھدا ہویا وچ میدانے ماجد گجر۔ چل وی گجرا چل۔ موہرے ایس سمیں کہندے حسنین مہر۔ آؤ لگا ای ماجد گجر، ماجد گجر دیاں ٹرائیاں، ماجد گجر تے شراز بلٹ دے وچ گل والا منڈا۔ استاد رانے سجاد دا شاگرد، چوہدری نعمان احمد چیمہ صاحب پروموٹر آ رانا سجاد کبڈی کلب دے۔ لو 2-3 لگ گئے آ، پوائنٹ ریڈر دا۔ اوہ تھاپیاں وجدیاں ہوئیاں۔ لو ببی دی ریڈ۔ اودھر دیکھ یارا، ببی ودھدا ہویا وچ میدانے۔ جاپھی چار کھڑے آ ایس سمیں، حسنین مہر ورگے، زین چیمے ورگے۔ کون جاپھی؟ آؤ لگا ای مدثر۔ تے پوائنٹ کہندے ببی دا، پوائنٹ ریڈر دا۔ استاد میاں شبیر جی ٹیم لے کے آ گیا 309 بھکھی دی دھرتی۔ آ جاؤ، آ جاؤ، ٹیماں کنڈے تے آ جاؤ بھائی، دونے ٹیماں۔ حافظ جی ٹیم لے کے آؤ کنڈے تے۔ حافظ، بہت شکریہ جناب حاجی عمران صاحب، بہت شکریہ حاجی سجاد صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں، کھیڈ کبڈی نال وڈیاں پریتاں۔ 70,000 روپے تعاون سانجھا کیتا ایہناں ویراں نے۔ ایہہ بادشاہ گروپ، استاد شہباز جٹ جی، بادشاہ گروپ والے متراں نے ایہہ میلہ ترتیب دتا۔ 158 کھکھاں دی دھرتی۔ اور دوئے پاسے کہندے 2-3 لگ گئے اور پوائنٹ ریڈر دا۔ آ جاؤ بھکھی دی ٹیم، ایدھر آؤ کنڈے تے۔ آ جاؤ، آ جاؤ، بھکھی دی ٹیم کنڈے تے آ جاؤ۔ بھکھی دی ٹیم کنڈے تے آ جاؤ۔ گل کر۔ آ جاؤ حافظ کبڈی کلب، آ جاؤ جی حافظ کبڈی کلب۔ 63 کلو بھار، ولیج سسٹم، 1-1 اوپن۔ 63 کلو بھار دا چلدا ہویا میچ۔ پاپڑاں دی بھور۔ اوہ دوئے پاسے منڈا فیر کہندے میاں رزاق، میاں رزاق دا پھڑ پھڑ بندے باہر کری جاندا، پوائنٹ میاں رزاق دا۔ اوہ چوئنڈے والا ایس سمیں کہندے تکڑیاں کبڈیاں پا رہیا، پوائنٹ چوئنڈے والا رزاق جوڑدا ہویا۔ سونا مہر فیر آ گیا۔ چل وی مہرا چل۔ سونے مہر نوں ایس سمیں کہندے رانا rocket, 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 rocket کردا ہویا ٹرائیاں، سماں بیتدا ہویا، زور، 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 زور لگدے ہوئے۔ تاڑی مارو راکٹ دی تاڑی۔ آہی راکٹ، آہی راکٹ، آہی راکٹ۔ پوائنٹ رانا راکٹ جوڑدا ہویا۔ او جیو راکٹ۔ ایدھرلے پاسے فیر پوائنٹ کبڈر دا۔ آئے اوئے، آئے او نواز، چپس گرما گرم آ کہندے پچھے۔ ایدھرلے پاسے فیر کبڈی شیرو سپ دی۔ چل وی شیرو سپ۔ چل وی شیرو سپ۔ اودھر ساڈے بزرگ، ساڈے بابے وی نظارہ لے رہے آ کھیڈ کبڈی دا۔ آیو سپا، پوائنٹ شیرو سپ دا۔ اوور ویٹ بندہ نہ کھیڈے، مہربانی۔ نواز، ایہہ تاں کپڑے وی لاہی جاندے آ۔ ایہہ مہری تاں نئیں کتے؟ پوائنٹ سراج دا۔ یار بچے پچھے ہو کے بہہ جاؤ یار تھلے۔ کبڈی، کبڈی شیرو سپ دی فیر۔ چل وی سپا چل۔ چل وی سپا فیر۔ او شکیلا لگا ای۔ شکیل عرف شیلو۔ او ٹرائیاں چلدیاں ہوئیاں۔ پوائنٹ کیہدے حصے جڑو؟ ایس سمیں زور لگدے ہوئے۔ او شکیل چوئنڈے والا تے سپ، شیرو تے شکیلا، شیرو تے شکیل۔ پوائنٹ جاپھی دا۔ ایدھر آ، ایدھر آ شکیل، ایدھر آ، تیرے واسطے انعام آیا۔ بلال ولوں وی تینوں انعام مل گیا، ایدھروں وی لے جا آ کے۔ اور زندہ باد جناب میاں تنویر صاحب، میاں سلمان صاحب، اوہناں ولوں وی انعام ایس گبھرو واسطے۔ تکڑے جپھے لا رہیا شیر ببر شکیل عرف شیلو۔ آخری آخری کبڈیاں چلدیاں ہوئیاں۔ 359 ننگل بامقابلہ 49 چوئنڈا۔ باہلا تکڑا میچ کھیڈیا جا رہیا۔ یار بچے باہر آؤ گراؤنڈ چوں۔ یار پاپڑ کھائی جانا، بچے باہر کڈھ گراؤنڈ چوں۔ بندے پچھے کر، سوٹی لئی پھڑدا۔ لو دوئے پاسے ایس سمیں باہلا تکڑا میچ چلدا ہویا۔ کبڈی فیر۔ لو میچ میرا خیال ایہہ سپ چھڈ تا اینڈ تے۔ چل وی آ گیا فوجی۔ آ چوئنڈے والا فوجی۔ ہائے ہائے ہائے۔ او فوجی دی ریڈ۔ ڈھول والیا دیکھیں ذرا۔ آؤ نظارہ۔ پوائنٹ جاپھی دا۔ او میچ the and. آخری آخری کبڈیاں۔ کبڈی تے سونا مہر فیر، سونے مہر دی ریڈ، سونا مہر، سونا مہر۔ علی حسن ٹرائیاں کردا ہویا، علی حسن تے سونا مہر۔ او فوجی فیر آیا ای، فوجی فیر آیا ای۔ آ چوئنڈے والا فوجی، چوئنڈے والا، چوئنڈے والا فوجی دی ریڈ۔ مدثر جٹ نال ٹکر۔ ایس میچ دی آخری کبڈی، ایس میچ دی آخری کبڈی۔ پوائنٹ ریڈر دا۔ پوائنٹ دسو جی۔ آ جاؤ بھائی بندے سارے باہر آ جاؤ، ٹیماں لائن اپ ہو جاؤ۔ لو چوئنڈے دے پوائنٹ آ 31، ننگل دے پوائنٹ آ 27۔ ویندا میچ 49 چوئنڈا۔ استاد شہباز جی، ٹیماں لائن اپ کرنیاں۔ ٹیماں لائن اپ ہو جاؤ جی، دونے ٹیماں لائن اپ۔ ٹیماں لائن اپ ہو جاؤ، ساڈے چیف گیسٹ یادگاری ہینڈ شیپ کرن گے۔ ڈھول والیا ایدھر آ، ڈھول والیا ایدھر۔ او ڈھول والیا ایدھر آ جا اُرے۔ آ ڈھول والے نوں اُرے بھیجیں یار، ڈھول والا ایدھر آوے۔ ساڈے چیف گیسٹ استاد شہباز جٹ دے یار جناب میاں تنویر صاحب، میاں سلمان صاحب، ایہناں ببر شیراں دے نال یادگاری ہینڈ شیپ کرن گے۔ ٹیماں لائن اپ ہو جاؤ یار، ٹیماں لائن اپ۔ بہت شکریہ جناب میاں تنویر صاحب، زندہ باد جناب میاں سلمان صاحب۔ واہ جی واہ۔ آہا، ٹیماں line up, line up, line up, line up. ٹیماں لائن اپ ہو جاؤ جی، مہربانی۔ میاں تنویر صاحب، میاں سلمان صاحب، ایہناں گبھروآں دے نال یادگاری ہینڈ شیپ کردے ہوئے، یادگاری ملاقات کردے ہوئے 162 نوشہرے دی دھرتی توں پجے آ ساڈے اج دے مکھ، اج دے پردھان جناب میاں تنویر صاحب، اوہناں دے نال نال جناب میاں سلمان صاحب، بہت شکریہ۔ استاد شہباز جٹ دے نال پکیاں پریتاں۔ استاد شہباز جٹ بادشاہ گروپ زندہ باد۔ جناب استاد شہباز جٹ جی اور جناب میاں تنویر صاحب، بہت شکریہ، شکریہ جناب میاں سلمان صاحب، زندہ باد۔ کھیڈ کبڈی دے نال وڈیاں پریتاں۔ بچے پچھے ہو جاؤ یار، بچے پچھے ہو جاؤ۔ چلو جی، 309 بھکھی اور حافظ کبڈی کلب، ایہناں ٹیماں دے وچکار ٹکر۔ چلو جی، میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ۔ ہور کوئی ٹیم آئی آ تے سٹیج تے رابطہ کرے، مہربانی۔ جے کوئی نویں ٹیم آئی آ، سٹیج تے رابطہ کرے۔ جے کوئی نویں ٹیم آئی آ، سٹیج تے رابطہ کرے، مہربانی۔ مہربانی، جیہڑی وی ٹیم آئی آ، سٹیج تے رابطہ کرے۔ چلو جی۔ زندہ باد۔ BS DJ sound system بھائی نواز جٹ صاحب، گنا کھاتے ہوئے، گنے کے چوپے لگا رہے ہیں۔ المعروف چوپتے ہوئے۔ چلو جی۔ حافظ کبڈی کلب 278 بھلیر بمقابلہ 309 بھکھی۔ پہلی کبڈی پاؤن واسطے چاند جٹ۔ آہ منڈا حافظ رضوان گجر دا شاگرد پہلی کبڈی پاؤن واسطے ودھے گیا وچ میدانے۔ کی ہو گیا ہن؟ استاد شہباز جی، رابطہ کرو گراؤنڈ دے وچ، مہربانی۔ استاد شہباز جٹ بادشاہ گروپ۔ لو کبڈی پائے گا ایس سمیں چاند جٹ، حافظ رضوان گجر دا منڈا شاگرد آ۔ چاند جٹ دی ریڈ، قربان جٹ صاحب نظارہ لیندے ہوئے اپنے یاراں بیلیاں دے ہمراہ کھیڈ کبڈی دا۔ شکریہ قربان جٹ جی۔ ایدھر دیکھنا چاند جٹ دی ریڈ تے سٹائلش گلو دیاں ٹرائیاں۔ آہ بھکھی والا ایس سمیں گبھرو کھیڈ میدان دے وچ ٹرائیاں کردا ہویا۔ آہ ای گلو ایس سمیں کہندے گٹ پھڑ کے بلایتی جندا لاؤندا ہویا۔ چاند جٹ دی ریڈ۔ آہ ای سٹائلش گلو، پوائنٹ کہندے گلو دا، پوائنٹ ایس سمیں جاپھی دا۔ کبڈی دے بارے تے منڈا ودھے گا کھیڈ میدان دے وچ۔ ایس سمیں شیرے ببر موہرے جاپھے چار نیں، چارے تیار نیں۔ کنی تے فیضی، کاکا گجر، کیہڑا جاپھی ٹرائی کرے گا؟ اوہ لگا ای کاکا گجر ایس سمیں کھیڈ میدان دے وچ اور پوائنٹ ریڈر دا ہویا۔ ارسلان کوڈو ایس سمیں کھیڈ میدان دے وچ ودھدا ہویا۔ ایس سمیں شیرے ببر اوپن نمائندگی کردا ہویا ارسلان کوڈو، تے دوئے پاسے منڈا بھکھی والا، ڈک پاؤ کہ نہیں؟ ایس سمیں کہندے گجر نے ٹرائی کیتی آ، پوائنٹ ریڈر دا، پوائنٹ ارسلان کوڈو دا۔ کبڈی پائے گا وقاص بٹ، 309 بھکھی پنڈ والا وقاص بٹ، استاد میاں شبیر دا شاگرد۔ اوہ فیضی نال ٹکر ہوئی آ، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ ایدھرلے پاسے منڈے دا وکھرا جیہا سٹائل آ، ایس سمیں کہندے ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ لو ایدھرلے پاسے شیرے ببر فیر، اوہ ٹرائیاں چلدیاں ہوئیاں۔ شکریہ جناب شانی جٹ صاحب، قربان جٹ صاحب، گراؤنڈ آون تے خوش آمدید۔ اور نبیل خان صاحب، بہت شکریہ۔ نبیل پٹھان جی زندہ باد۔ نظارہ لیندے ہوئے کھیڈ کبڈی دا، استاد شہباز جٹ دے نال پکیاں پریتاں۔ قربان جٹ صاحب، بہت شکریہ۔ شانی جٹ جی زندہ باد۔ آہ دوئے پاسے پوائنٹ کہندے ریڈر دا ہویا، پوائنٹ سونے مہر دا۔ کبڈی دے وارے تے آ گیا سلمان گجر۔ چل وی گجرا چل۔ سلمان گجر نوں کون ڈکے گا؟ ایس سمیں کہندے سٹائلش گلو فیر موہرے ہویا، سٹائلش گلو تے منڈا گجراں دا سلمان گجر انک دا کردا ہویا وادھا۔ نبیل پٹھان صاحب، بہت شکریہ۔ چودھری قربان جٹ صاحب، یاراں دے یار، بادشاہ گروپ ولوں خوش آمدید۔ ساڈے کھیڈ میدان دا شکار بنے آ اور لیندے پئے سواد کھیڈ کبڈی دا۔ نبیل پٹھان جی، شانی جٹ جی، شکریہ۔ میاں سلمان صاحب، میاں تنویر صاحب، 101 نوشہرے والے، استاد شہباز جٹ دے گوڑھے متر، سواد لیندے ہوئے کھیڈ کبڈی دا۔ آہ دوئے پاسے منڈا فیر، آہ ایس سمیں کہندے رضا ملک دی ریڈ تے منڈا۔ لو پوائنٹ کہندے جاپھی دا۔ شکریہ جناب چودھری حیدر جٹ کونسلر صاحب، ساڈے کھیڈ میدان دی زینت بنے آ۔ محبتاں پریتاں شکریہ چودھری حیدر جٹ جی، بہت شکریہ۔ کبڈی دے وارے تے ارسلان کوڈو تے بسرے نے ٹرائی کیتی آ۔ پوائنٹ ایس سمیں ارسلان کوڈو دا۔ آ گیا وقاص بٹ۔ چل وی بٹا چل۔ لو بٹ the red, but the وارا۔ جاپھی کون، جاپھی کون آ؟ فیضی، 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 فیضی تے بٹ، حافظ رضوان گجر دا شاگرد۔ آہ فیضی دیاں ٹرائیاں، ہندے دور ہون والی گل کہ پتہ نہیں لگیا منٹ وچ گھاٹے وادھے دا، ہندے ہو گئے دور اور جیویں بارڈر واہگے دا۔ پوائنٹ ایس سمیں کہندے فیضی جوڑدا ہویا۔ ایدھرلے پاسے منڈا وکھرا جیہا سٹائل آ، ایس سمیں ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ جاپھی چار کھڑے آ۔ اوہ بلے نے ٹرائی کیتی آ، بلا، بلا بھکھی والا، بلا بھکھی والا، بلا بھکھی والا۔ پوائنٹ ریڈر دا، پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ چودھری حیدر جٹ کونسلر صاحب، بہت شکریہ، اپنی شرکت نوں یقینی بنایا اور ساڈے کھیڈ میدان نوں لائے چار چند۔ چودھری حیدر جٹ کونسلر جی، بہت شکریہ۔ لو اودھرلے پاسے پوائنٹ کہندے ریڈر دا ہویا۔ پوائنٹ سونے مہر دا، پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ کبڈی پائے گا شازل جٹ۔ چل وی جٹا چل، شازل جٹ دی ریڈ۔ کون؟ آہ دیکھ منڈا کہندے سٹائلش گلو۔ زندہ باد جناب چودھری حیدر جٹ کونسلر صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں، استاد شہباز جٹ دے نال پکیاں پریتاں۔ چودھری ناصر جٹ صاحب، چودھری حیدر جٹ کونسلر جی، بہت شکریہ۔ اوہناں ولوں اعلان آ، استاد شہباز جٹ جنے میچ کرائے گا، اونے تعاون سانجھے کیتے جان گے۔ زندہ باد استاد شہباز جٹ جی۔ چوہدری حیدر جٹ کونسلر صاحب، چوہدری ناصر جٹ صاحب اوہناں ولوں اعلان آ، جنے میچ ہون گے انشاءاللہ اونے ای وڈے تعاون سانجھے کیتے جان گے۔ لؤ کبڈی فیر ایس سمیں شیرِ ببر ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ ایس سمیں حافظ کبڈی کلب ولوں منڈا اوہ بسرے نے ٹرائی کیتی آ، بسرے دی ٹرائی، بسرے دی ٹرائی، منڈا بھکھی والا بسرا پٹ گیا کھچ، کہ کھچ پٹنی ہلاؤنی ڈھاک مترو۔ ہیں؟ ایہہ کی گل آ؟ نماز اپنے آپ ہتھ لاؤندے رہندے آ اک دوئے دے، ہور کسے نوں لان نہیں دیندے۔ لؤ اودھرلے پاسے فیر ٹرائیاں، فیر ٹرائیاں۔ شکریہ جناب رانا اصغر صاحب، رانے راکٹ دے والد محترم، اوہناں ولوں کمنٹری باکس دے وچ انعام اپڑیا، بہت زیادہ شکریہ۔ کبڈی پائے گا ایس سمیں کہندے سلمان گجر، چل وی گجرا چل۔ ایس سمیں کہندے سلمان گجر، چوہدری حیدر جٹ جی دیکھنا ذرا، اوہ بلے نال ٹکر ہوئی آ، پوائنٹ ریڈر دا۔ لؤ کبڈی پائے گا سونا مہر، استاد رانے سجاد دا شاگرد، انک دا کردا ہویا وادھا، پوائنٹ سونے مہر دا۔ کبڈی دے وارے تے شازل جٹ، حافظ کبڈی کلب والا منڈا شازل جٹ، مورے بلا، مورے آؤ لگے سٹائلش گلو، سٹائلش گلو بھکھی والا، استاد میاں شبیر دا کہندے چنڈیا ہویا شاگرد، ٹرائیاں کردا ہویا کھیڈ میدان دے وچ۔ سٹائلش گلو، سٹائلش گلو، سٹائلش گلو، پوائنٹ گلو دا۔ جاما راہ تے پدری ٹیماں گراؤنڈے آؤ جی، مہربانی۔ جاما راہ تے پدری ٹیماں گراؤنڈے آ جاؤ، مہربانی۔ 163 جاما راہ، 156 پدری۔ ایہہ ٹیماں گراؤنڈے آؤ، مہربانی۔ لؤ ایدھرلے پاسے فیر رضا ملک دے کاکا گجر، آیو گجرا، آئی گجر، آئی گجر، او کاکا گجر، گٹ پھڑ کے منڈا کہندے بلایتی جندا لاؤندا ہویا۔ استاد حافظ رضوان دا شاگرد کھیڈ میدان دے وچ کاکا گجر، او چکے جام کردا ہویا۔ پوائنٹ کہندے بیتدا ہویا سماں، پوائنٹ کہندے جاپھی دا، پوائنٹ جاپھ لین دے حصے۔ شکریہ چوہدری حیدر جٹ صاحب، چوہدری ناصر جٹ صاحب۔ کھیڈ کبڈی دے نال وڈیاں پریتاں۔ کبڈی دے وارے تے ارسلان کوڈو، آیو کوڈو، تے دوئے پاسے بسرا، بسرا تے کوڈو، بسرا تے کوڈو، بسرا تے کوڈو۔ ایہہ سٹار ہے وزن دی کبڈی دا۔ پوائنٹ ایس سمیں کوڈو جوڑدا ہویا۔ لؤ ایدھرلے پاسے پوائنٹ کہندے کبڈر دا ہویا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ کبڈی دے وارے تے فیر ایدھرلے پاسے فیر کبڈر۔ تھوڑا جھکیا ہویا جاپھی، چار نیں، چارے تیار نیں۔ اک پاسے گلو، دوئے پاسے بلا، نال بسرا۔ آؤ لگا ای گلو، سٹائلش گلو، سٹائلش گلو، سٹائلش گلو تے پوائنٹ ریڈر دا۔ جاما راہ دی ٹیم آؤ جی گراؤنڈے، جاما راہ دی ٹیم۔ لؤ ایدھرلے پاسے سونا مہر تے فیضی۔ آئی استاد رانے سجاد دا شاگرد۔ آ سونا مہر پوائنٹ the وادھا کردا ہویا۔ پوائنٹ کبڈر دا۔ جاما راہ دی ٹیم آؤ جی گراؤنڈ دے وچ، مہربانی۔ آ جاؤ ٹیم، آ جاؤ گراؤنڈ دے وچ۔ سلمان گجر تے بلے دے وچکار ٹکر۔ انور صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ حاجی عمران صاحب، اوہناں ولوں 20,000 روپیہ میلہ کمیٹی نال تعاون سانجھا ہویا۔ شکریہ۔ حاجی سجاد صاحب، اوہناں ولوں 50,000 روپیہ تعاون سانجھا کیتا گیا۔ ویل ڈن، زندہ باد۔ کبڈی دے وارے تے فیر ایس سمیں گبھرو ودھدا ہویا۔ لؤ پتلا پتنگ جیہا شریر ہے جاپھی۔ ایس سمیں کہندے بسرے نے ٹرائی کیتی آ، پوائنٹ کبڈر دا۔ اور شکریہ ادا کردے ہاں ساڈے 162 نوشہرے توں آئے ہوئے چیف گیسٹ میاں سلمان صاحب، میاں تنویر صاحب، اوہناں ولوں وی کمنٹری باکس دے وچ انعام پہنچدا کیتا۔ سو بہت زیادہ شکریہ۔ آؤ جی پدری بامقابلہ 163 جاما راہ۔ ایہہ ٹیماں گراؤنڈے آ جاؤ، مہربانی۔ 2 منٹ the time آ، دونے ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ پدری اور جاما راج ٹیماں کھیڈ میدان دے وچ پہنچو۔ لو کبڈی پائے گا سونا مہر۔ چل وی مہرا چل۔ استاد رانے سجاد ننگل والے دا شاگرد سونا مہر۔ او دو، تن، چار، ایس سمیں دیکھنا پئے گا ریفری دا اشارہ۔ پوائنٹ کہندے ریڈر دا، پوائنٹ کبڈر دے حصے جڑدا ہویا۔ او کبڈی پائے گا شازل جٹ۔ چل وی جٹا چل، کہ کھڑکدیاں ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں، جٹ دیاں ریڈاں لوکو، او جاندیاں نئیں جھلیاں۔ شازل جٹ تے بلا بھیکھی والا، او دھکے وجدے ہوئے، پوائنٹ شازل جٹ جوڑدا ہویا۔ آ گیا ایدھرلے پاسے وقاص بٹ، بھیکھی والے دی ریڈ۔ دوئے پاسے حافظ رضوان گجر، 278 پلیر دی دھرتی۔ دوئے پاسے منڈا فیر کھچ پٹ گیا۔ چاند جٹ دی ریڈ تے منڈا کھچ پٹ کے گلا لاؤندا ہویا ٹکانے۔ آہ کہندے کھکھاں والا کبڈی کپ چلدا ہویا، 158 کھکھاں دی دھرتی اے۔ لو زور زور لگدے ہوئے، پوائنٹ کیہدے حصے جڑو؟ آؤ لائن تے ٹکر چلدی ہوئی، پوائنٹ جاپھی دا۔ پوائنٹ ایس سمیں استاد شہباز جٹ جی اوہناں دا اشارہ، پوائنٹ جاپھی دے حصے۔ لو ننگل والا فیر آ گیا منڈا کہندے مہراں دا۔ سونا مہر ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ کاکا گجر لوکو بڑا سٹاپر بھیڑا جی، اک واری جے پے جے پچھے، آؤ فیر نہ چھڈدا کھیہڑا جی۔ پوائنٹ کہندے ریڈر دا، پوائنٹ ایس سمیں کہندے سونے مہر دا۔ لو کبڈی پائے گا ایس سمیں کہندے منڈا گجراں دا، ایس سمیں سلمان گجر، سلمان گجر دی ریڈ۔ آؤ جاپھی کہندے کھچ پٹن والی گل۔ پوائنٹ کہندے بٹ the. آ جاؤ بھئی، آ جاؤ، پدری دی ٹیم آئی آ تے گراؤنڈے آ جاؤ۔ جاما راہ تے پدری ٹیماں گراؤنڈے پہنچو، مہربانی۔ اودھرلے پاسے پوائنٹ کہندے ریڈر دا۔ پدری تے جاما راہ ٹیماں گراؤنڈے آؤ جی، مہربانی۔ 156 پدری، 163 جاما راہ۔ ایہہ ٹیماں کھیڈ میدان دے وچ آ جاؤ۔ ٹوٹل سپورٹس تے اج والا میچ آ جیہڑا لائیو دکھایا جا رہیا کبڈی دے بارے۔ تے فیر گبھرو ودھدا ہویا، جاپھی چار نیں، چارے تیار نیں۔ کیہدے نال ٹکر ہوئے گی؟ آ سٹائلش گلو، سٹائلش گلو ہو گیا موہرے، ٹرائیاں کردا ہویا۔ ایہہ وزن دی کبڈی دا تگڑا جاپھی آ۔ ایس سمیں پوائنٹ ریڈر دا، گبھرو ماردا ہویا چھالاں۔ پوائنٹ کبڈر دے حصے جڑدا ہویا۔ کبڈی بٹ the, چل وی بٹا چل۔ آہ میچ باہلا اڑفس والا کھیڈیا جا رہیا۔ ایس سمیں but the red, but the وارا۔ کاکا گجر فیر، کاکا گجر فیر کر گیا ٹرائیاں۔ کہ کھڑ کھڑ ویہندے لوکی ساہن گجر نوں، ڈکنے وی آؤندے آ طوفان گجر نوں، ڈکنے وی آؤندے آ ہاؤ طوفان گجر نوں۔ کاکا گجر تے بٹ they وچکار ٹکر، او زور لگدے ہوئے، او سرا لگدا ہویا، پوائنٹ جاپھی دا، پوائنٹ کاکا گجر جوڑدا ہویا۔ پوائنٹ ایس سمیں کہندے جاپھی دے حصے جڑدا ہویا کبڈی دے وارے تے۔ او ٹر کے ہو جا بھائی، توں جانا تے اوہنے جانا اودھر۔ لو کبڈی پائے گا ارسلان کوڈو۔ او جی او رانا راکٹ اوہدے ولوں انعام دتے جا رہے کاکے گجر واسطے۔ لو ایدھرلے پاسے فیر کبڈی۔ او سٹائلش گلو تے کوڈو، گلو تے کوڈو، گلو تے کوڈو۔ او نظارہ، نظارہ، نظارہ چلدا ہویا کھیڈ کبڈی دا۔ پوائنٹ ایس سمیں اور ریڈر دا، پوائنٹ کہندے کوڈو جوڑدا ہویا۔ ارسلان کوڈو انک دا وادھا کردا ہویا۔ ایدھرلے پاسے آ گیا سون مہر۔ آ گیا چودھری نعمان احمد چیمہ صاحب، اوہناں دا کبڈی کھلاڑی، ایس سمیں شیرے ببر۔ آؤ دیکھ ٹرائیاں، پوائنٹ جاپھی دا۔ آ دے بیٹھا راکٹ، ایدھر آ، پچھے دیکھ راکٹ۔ لو کبڈی دے وارے تے فیر گبھرو، ایس سمیں شیرے ببر۔ او ٹرائیاں چلدیاں ہوئیاں، ہندے دور ہون والی گل، منڈا گٹ پھڑ گیا۔ ایس سمیں آیو بسرا، بھکھی والا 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 بسرا۔ آؤ تاڑی مارو یار دوناں واسطے تاڑی۔ پوائنٹ بسرے دا۔ جی او بسریا، منڈا بسریاں دا تگڑا جپھا لا گیا۔ آ جاؤ جامارا دی ٹیم، آ جاؤ گراؤنڈے جامارا دی ٹیم۔ جامارا تے پدھری۔ ایدھر آ، او بسرے ایدھر آ۔ او پوائنٹ کہندے بٹ the. ایدھر وی آنا۔ ایدھر ساڈے مہماناں ولوں وی تیرے واسطے ببر شیرا انعام آ۔ بہت شکریہ اج دے چیف گیسٹ، بہت شکریہ چوہدری حیدر جٹ صاحب، چوہدری ناصر جٹ صاحب، لیندے پئے سواد کھیڈ کبڈی دا۔ اودھرلے پاسے منڈا فیر ایس سمیں کہندے تکڑا جپھا لاؤن دا یتن کردا ہویا۔ پوائنٹ ریفریاں دے فیصلے منے جان گے۔ ریفریاں دے جیہڑا فیصلہ اوہی حتمی ہوئے گا۔ مہربانی۔ بہت شکریہ جناب چوہدری حیدر جٹ کونسلر صاحب، چوہدری ناصر جٹ صاحب، اوہناں ولوں کمنٹری باکس دے وچ انعام اپڑیا، محبتاں پریتاں، شکریہ۔ ریفریاں دے فیصلے منے جان گے جی، مہربانی۔ پوائنٹ کہندے کبڈر دا۔ پوائنٹ کہندے کبڈر دا۔ اوہ ٹیم آ گئی آ جی، جامارا اور پدھری دے وچکار آ میچ کھیڈیا جانا۔ علی شان گجر، ماجد فیر آئے۔ لو کبڈی دے بارے تے سون مہر، استاد رانے سجاد دا شاگرد، چوہدری نعمان احمد چیمہ صاحب پروموٹر ایس گبھرو دے، چیمہ سینٹری سٹور آدا پل والے۔ ایدھرلے پاسے فیضی مورے ہویا، پر سونا مہر کتھے رکدا۔ پوائنٹ کہندے ریڈر the, point S سمیں سونا مہر جوڑدا ہویا۔ اوہ آخری آخری کبڈیاں چلدیاں ہوئیاں۔ کبڈی شاہزل جٹ دی۔ چل وی جٹا چل، پوائنٹ we لاگے لاگے، کچھ وی ہو سکدا۔ او گلو، پوائنٹ کہندے جٹ دا۔ ایدھر فیر کبڈی پائے گا وقاص بٹ۔ یار تسیں تاں باہر ہو جاؤ گراؤنڈ چوں یار۔ آہ سوٹی والیا، بندے باہر کر یار۔ لو دوئے پاسے فیر ٹرائیاں کاکا گجر تے وقاص بٹ۔ آہ ماردا ہویا چھالاں، پوائنٹ وقاص بٹ the ہویا۔ ایدھرلے پاسے آیا ارسلان کوڈو۔ چل وی کوڈو چل۔ آ کوڈو، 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 کوڈو۔ ایس سمیں گلو تے کوڈو۔ پوائنٹ کہندے کوڈو دا، انگلی کھڑی کردا ہویا نوجوان۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ سونا مہر، سونا مہر، سونا مہر ننگل والا ایس سمیں ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ آؤ جاپھی کون؟ آؤ کاکے نوں چھیڑ لیا، کاکے نوں چھیڑ لیا۔ سونا مہر تے کاکا گجر۔ پوائنٹ کہندے سونے دا، انگلی کھڑی کردا ہویا نوجوان۔ پوائنٹ کہندے انک دا وادھا کردا ہویا۔ اوہ پوائنٹ کہندے سلمان گجر جوڑدا ہویا۔ منڈا گجراں دا ایس سمیں انک دا کردا ہویا وادھا۔ ایدھرلے پاسے آئے وقاص بٹ۔ چل وی بٹا چل۔ وقاص بٹ، وقاص بٹ بھکھی والا۔ آؤ اوہدے کنی، آئے، آئے، آئے۔ آؤ منڈا سٹائل بناؤندا ہویا۔ آ تاڑی مارو یار بٹ the تاڑی۔ پتا نئیں کی کہی جاندا اپنی زبان چ۔ آ دوئے پاسے فیر منڈا کھچاں قابو کر گیا۔ اوہ منڈا بھکھی والا تکڑا جپھا لا گیا۔ پوائنٹ ایس سمیں کہندے جاپھی دا۔ لو میچ کہندے، پوائنٹ دسو جی۔ Point, point, point. لو، ایس سمیں کہندے 25 پوائنٹ آ بھکھی دے، 26 پوائنٹ آ بھلیر دے۔ تاڑی مارو، اک نمبر توں ٹیم جت گئی آ۔ حافظ کبڈی کلب 278 بھلیر 1 پوائنٹ توں ون ہوئی آ۔ چلو جی، 1 پوائنٹ توں ٹیم جیت ہوئی آ جی۔ بہت شکریہ جناب چودھری حیدر جٹ کونسلر صاحب، چودھری ناصر جٹ صاحب، اور شکریہ جناب میاں تنویر صاحب، میاں سلمان صاحب، لیندے پئے سواد کھیڈ کبڈی دا۔ 162 نوشہرے دی دھرتی توں آئے ہوئے ساڈے چیف گیسٹ جناب میاں سلمان صاحب، میاں تنویر صاحب، بہت شکریہ، کھیڈ کبڈی دے نال پیار سانجھا کیتا، اپنا قیمتی ویلا ساڈے اس گراؤنڈ دے ناویں لایا۔ ایس سمیں اک پاسے 156 پدری، دوجے پاسے 163 جامارا۔ وادھو بندے پچھے ہو جاؤ جی، وادھو پلیئر سارے پچھے ہو جاؤ۔ لو اک پاسے پدری اور دوسرے پاسے گبھرو ایس سمیں لو کبڈی پائے گا ارمان۔ پہلی کبڈی پاؤن واسطے ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ مرے مانی ورگے چار جاپھی۔ ایس سمیں کہندے جین وی کھڑا، مانی کھڑا۔ آؤ دیکھ استاد بہادر جٹ جی، آؤ دیکھنا جین لگا ای، جین دیاں ٹرائیاں۔ پوائنٹ کہندے ارمان دا، پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ ارمان ایس سمیں تکڑے انک دا وادھا کر گیا۔ ایدھروں جامارا دی ٹیم ولوں فیر ودھے گا منڈا۔ لو پتلا پتنگ جیہا شریر آ، ایس سمیں ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ چار جاپھی، کیہڑا گبھرو کرے گا ٹرائی؟ اوہدے ہندے دور ہون والی گل۔ پوائنٹ کہندے ریڈر دا۔ اگر کوئی نویں ٹیم آئی آ سٹیج تے، رابطہ کرو، مہربانی۔ جیہڑی نویں ٹیم آئی آ بئی سٹیج تے، رابطہ کرے، بہت شکریہ۔ لو ایدھرلے پاسے فیر کبڈی کہ کالا شاہ کالا، میرا کالا اے دلدار، گوریاں نوں پراں کرو۔ ایس سمیں کہندے آہ گبھرو ماردا ہویا تھاپیاں۔ ریفری دا اشارہ دیکھنا پئے گا، پوائنٹ جاپھی دا۔ گل کر۔ پوائنٹ کہندے جاپھی دا ہویا جی۔ پوائنٹ، ریفری دا اشارہ جاپھی دا۔ لو کبڈی فیر پائے گا ایس سمیں شیرے ببر کھیڈ میدان دے وچ۔ چار جاپھی، آؤ دیکھ ٹرائیاں چلدیاں ہوئیاں۔ پوائنٹ ایس سمیں کہندے مہری دے حصے جڑدا ہویا۔ پوائنٹ کہندے مہری دا۔ کبڈی فیر۔ لو ایدھرلے پاسے فیر کبڈی۔ ایس سمیں کہندے مانی اور ٹرائیاں چلدیاں ہوئیاں۔ جیو جٹا، جیو جٹا، چک تئی پھٹا، استاد بہادر دا مان آ منڈا۔ ایس سمیں ٹرائیاں چلدیاں ہوئیاں۔ پوائنٹ جاپھی دا۔ شراز ولوں ڈلٹو دے جپھے تے 1000 روپیہ دتا جائے گا۔ آ شراز ولوں ڈلٹو دے جپھے تے 1000 روپیہ دتا جائے گا۔ لو کبڈی ایس سمیں چاند دی۔ آ دوئے پاسے منڈا کہندے گٹ پھڑدا ہویا، ایس سمیں قینچی ماردا ہویا، ٹرائیاں چلدیاں ہوئیاں۔ ہندے دور ہون والی گل کہ پتہ نہیں لگیا منٹ وچ گھاٹے وادھے دا۔ آؤ زور، زور، زور لگدے ہوئے۔ آؤ سماں بیتدا ہویا۔ پوائنٹ ایس سمیں جاپھی دا۔ پوائنٹ جاپھ لین دے حصے جڑدا ہویا۔ چل وی آ گیا ارمان چالا والا۔ ایس سمیں ودھ آیا کھیڈ میدان دے وچ۔ ارمان دی ریڈ۔ آؤ ڈلٹو لگا ای شراز، 1000۔ پر ارمان ایس سمیں کہندے پوائنٹ the وادھا کر گیا، پوائنٹ ارمان چالا والا جوڑدا ہویا۔ ایدھر منڈے دا کہندے پتلا پتنگ جیہا شریر اے، چھانٹواں جیہا شریر اے۔ جاپھی کون؟ ایس سمیں کہندے ریڈ تے جاپھی چار۔ ہاؤ کنی والے نوں ٹچ ماریا اور پوائنٹ کبڈر دا۔ لو ایدھرلے پاسے فیر کہ رنگ مشکی، نہ کھنگ نہ خشکی، راکٹ تے اوہ کدھر نوں؟ جیویں توں مچا، جیویں توں، پوائنٹ کبڈر دا۔ جیویں توں مچا۔ توبہ کالیا، قرآن دی قسم اے، آپے ای چھڈا اوئے۔ حسون مہر سٹیج the back side تے رابطہ کرے، حسون مہر۔ حسون مہر سٹیج the back side. کالے، کی ہو گیا سی؟ او کالیا۔ کالے، چاہ نہیں پیتی لگدا اج توں۔ لو ایدھرلے پاسے فیر کبڈر۔ ایس سمیں 156 پدری۔ اوہ پدری ولوں گبھرو بولدا ہویا دھاوا۔ موہرے ایس سمیں جاما راہ دی ٹیم دے چار۔ اوہ لگے زین جٹ، زین جٹ جاما راہ دی ٹیم ولوں ٹرائیاں کردا ہویا۔ دوئے پاسے منڈا کہندے فیر بھج تریا۔ پوائنٹ منڈا گجراں دا جوڑدا ہویا، عبداللہ گجر انک دا وادھا کردا ہویا۔ کبڈی پائے گا شاہزل جٹ۔ ایس سمیں کھیڈ میدان دے وچ شاہزل جٹ دا وارا۔ چل وی جٹا چل۔ شاہزل جٹ دی ریڈ کہ ریڈر دے لئی بھا ضروری، جاپھی دے ہتھ پکے۔ آہ جاپھی وی اوہی منیا جاندا جیہڑا اڈدی ریڈ نوں ڈکے۔ اوہ پوائنٹ ایس سمیں کہندے آہ گبھرو جوڑدا ہویا۔ ایدھرلے پاسے فیر کبڈر ارمان، 4 پوائنٹ کہندے ریڈر دا ہویا۔ لو کبڈی دے وارے تے لو کالا فیر آ گیا۔ چل وی کالا، ایس سمیں 156 پدری ولوں کالا تے راکٹ، rocket, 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 rocket تے کالے دے وچکار ٹکر۔ شیش ناگ لا دے زور، زور۔ پوائنٹ اوہ کالا جوڑدا ہویا۔ پوائنٹ ایس کالیا ایدھر آ، تیرے لئی اک جائے گی فیر لولی دی پڑی۔ بھج گیا سٹیج تے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اللہ پاک مہر کرے۔ ایس سمیں گبھرو ہلکی سٹ محسوس کردا ہویا۔ یار قینچی دیکھ کے دھیان نال ماریا کرو یار، مہربانی۔ کل وی 179 دی دھرتی تے اک گبھرو دے سٹ لگی آ۔ پچھلے دناں وچ استاد طوطا کبڈی کلب دے وچ وی اک منڈے دی لت ٹٹی آ۔ اک پوائنٹ دی خاطر بائی جی تسیں بندہ نہ ضائع کر دیا کرو، اینے جوش دے وچ نہ آیا کرو، مہربانی۔ لو ایدھر گجر دی ریڈ، گجر تے جٹ، گجر تے ایس سمیں کہندے منڈا جٹ، استاد بہادر دا مان۔ اوہ پے گئیاں جپھیاں، اوہ پے گئیاں جپھیاں۔ پوائنٹ ایس سمیں آہ تھاپیاں وجدیاں ہوئیاں۔ پوائنٹ کہندے جاپھی دے حصے جڑدا ہویا۔ پوائنٹ ایس سمیں جاپھ لین دے حصے۔ اودھروں کبڈر ایس سمیں فیر کہندے گٹ پھڑ گیا۔ گٹ پھڑ کے بلائتی جندا لاؤن دی کردا ہویا ٹرائی۔ زور، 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 زور۔ اٹھ او جوانا، اٹھ او جوانا، اٹھ او جوانا۔ سرا او گبھروا، سرا او گبھروا۔ آہ ٹکر، پوائنٹ جاپھی دا۔ جاپھی ایدھر آ یار، جاپھی ایدھر آ، ایدھر آ۔ جناب چوہدری حیدر جٹ صاحب اوہناں ولوں انعام جائے گا۔ چوہدری ناصر جٹ جی بہت شکریہ۔ میاں سلمان صاحب، میاں ارمان نوں جپھا لگ گیا۔ ایدھرلے پاسے کون ودھے گا کھیڈ میدان دے وچ؟ جاپھی چار نیں، چارے تیار نیں۔ ایس سمیں پئی ہور ریڈ پدری دی ٹیم دے چار، پوائنٹ کبڈر دا۔ آہا، آہا، آہ منڈا وکھرے جیہے ایکشن بنا رہیا۔ لو کالا فیر آ گیا، کالا فیر آ گیا، کالا فیر آ گیا۔ کالے دی ریڈ، ماجد گجر، ماجد گجر تے راکٹ۔ آئے ہائے ہائے ہائے۔ آئے او کالیا، اٹھ او کالیا، اٹھ او کالیا، اٹھ او، اٹھ او کالیا، بھج او کالیا، تیرے مگر بندوقاں والے۔ لو کالا تے راکٹ۔ آئی راکٹ، آئی رانے اصغر دا پتر رانا راکٹ۔ تگڑے انک دا وادھا کردا ہویا، پوائنٹ رانے راکٹ دا۔ چل وی آ گیا فیر شاہزل جٹ، شاہزل جٹ، شاہزل جٹ دی ریڈ تے منڈے نے لا لئی آ قینچی۔ آئے منڈا پدری والا، ایہہ پدری والے دی قینچی آ، ایہہ شہیدے نائی دی قینچی نہیں۔ پوائنٹ ایس سمیں کہندے جاپھی دا۔ ٹوٹل سپورٹس تے اج دا میچ آ جیہڑا لائیو دکھایا جا رہیا۔ Total sports. ڈلٹو دے جپھے تے 1000 دتا جانا۔ ڈلٹو دے جپھے تے شراج ولوں 1000 روپیہ دتا جائے گا۔ آہ پلیئر پچھے ہووو جی، ہندیاں توں دوناں ٹیماں دے پلیئر پچھے ہووو، کالے نوں اگے تاں ہی بھلیکھا پیا وا۔ آہ پلیئر پچھے ہووو جی دوناں ٹیماں دے۔ بھائی قمر، آہ پلیئر پچھے کرو یار دوناں ٹیماں دے۔ تھوڑا تھوڑا پچھے ہو جاؤ جی، مہربانی۔ ایدھر ماجد گجر، جیو گجرا۔ پوائنٹ ماجد گجر دا، پوائنٹ ایس سمیں جاپھی دا ہویا۔ ماجد گجر تکڑے انک دا وادھا کردا ہویا۔ ایدھرلے پاسے آئے چاند جٹ، چل وی جٹا چل۔ چاند جٹ دی فیر ریڈ اور لیندے ہوئے ساڈے اج دے چیف گیسٹ سواد کھیڈ کبڈی دا جناب، بہت شکریہ میاں تنویر صاحب نوشہرے والے، میاں سلمان صاحب، اور شکریہ ادا کردے آں جناب چوہدری حیدر جٹ کونسلر صاحب، چوہدری ناصر جٹ صاحب، اپنی شرکت نوں یقینی بنایا اور ساڈے کھیڈ میدان نوں لائے چار چند کہ ست بسم اللہ، جی آیاں نوں، تساں پیار سلکھنے پائے نیں، تاں کی رکھیے سجناں موہرے، ورھیاں پچھوں آئے نیں۔ ایدھرلے پاسے فیر آہ منڈا کہندے زین جٹ تے چالاں والا ارمان، ٹکر چلدی ہوئی۔ زین جٹ دے نال پنگا، زین جٹ، پوائنٹ جاپھی دا۔ جیو جٹا، منڈا جٹاں دا ماردا ہویا تھاپیاں۔ پوائنٹ ایس سمیں زین جٹ جوڑدا ہویا، زین جٹ تکڑے انک دا کردا ہویا وادھا۔ ایدھرلے پاسے آ گیا فیر گبھرو وچ میدانے، جاپھی چار نیں۔ اوکے، انکھیلے تے جوشیلے کھیڈن کھیڈ کبڈی دی، ہک زور دے نال میدانے پوریاں پاؤندے نیں۔ راجے کھیڈے گرم خون ہے چڑھدیاں عمراں دا، گبھرو پت ماپیاں دے ناں چمکاؤندے نیں۔ کالا فیر آیا ای۔ چل وی کالیا چل، او کالے دی ریڈ، آہی کالا، جیو کالیا۔ پوائنٹ ایس سمیں کالے دے حصے جڑدا ہویا۔ کبڈی دے بارے تے لو ہاف سماپت، پوائنٹ دسو جی۔ جے کوئی نویں ٹیم آئی آ سٹیج تے رابطہ کرو جی، مہربانی۔ نویں جیہڑی ٹیم آئی آ سٹیج تے رابطہ کرو، بہت شکریہ۔ لو پدری دے پوائنٹ 15، 11 پوائنٹ آ جاما راہ دے۔ 11-15۔ پدری دے پوائنٹ 15 اور 11 پوائنٹ آ جی جاما راہ دے۔ آئے ہائے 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 ہائے۔ ایدھرلے پاسے چالاں والا ارمان تے زین جٹ۔ پوائنٹ ایس سمیں کبڈر دا ہویا۔ پوائنٹ ایس سمیں چالاں والا ارمان ماردا ہویا تھاپیاں۔ کبڈی دے بارے تے تھوڑا جھک کے گبھرو پاؤندا ہویا کبڈی۔ آؤ دیکھ وج گئی کینچی، ہندے دور ہون والی گل۔ آؤ دیکھ سواد چلدا ہویا کھیڈ کبڈی دا۔ لا سوہنیا زور، ایس سمیں زور لگدے ہوئے تے پیچے پے گئے نال بگانیاں دے، خوراکاں کھادیاں دی، کوڈی کوڈی کردے پھرنے پت پنجابیاں دے۔ ڈلٹو دے جپھے دا 1000 دتا جانا سراج بلٹ ولوں۔ آہ لگا ای، آہ لگا ای سراج، اودھر دیکھ ذرا۔ سراج ڈلٹو، آئی 1000 دا جپھا۔ ہائے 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 یار، رولا پا دے اک واری، رولا رپا، رولا رپا۔ آئی ڈلٹو، آئی ڈلٹو، آئی ڈلٹو 3، آئی ڈلٹو 3، آئی ڈلٹو 3۔ او زور لگدے ہوئے، او سماں بیتدا ہویا۔ پوائنٹ او ڈلٹو دا۔ ڈلٹو ایدھر آ وی، ایدھر آ، تیرے واسطے جائے گا 1000 روپیہ۔ ایدھر آ بھج کے، 1000 روپیہ جائے گا سراج بلٹ ولوں تیرے واسطے۔ نال اک چمی۔ ہائے ہائے۔ ایدھر وی آؤنا ای، ایدھر وی آؤنا ای، میاں تنویر۔ ڈلٹو ایدھر آ یار۔ آہ 100 تیرے وال کٹان دا، اوہ 1000 تیرا انعام۔ لو اودھرلے پاسے فیر کبڈی۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا، پوائنٹ ایس سمیں کبڈر دا ہویا۔ ارمان چالاں والا فیر آ گیا۔ چل وی چالاں والیا چل۔ ارمان دی پئی ہن ریڈ۔ جاپھی کون ایس سمیں کرے گا ٹرائیاں؟ آؤ دیکھ یارا زور لگدے ہوئے۔ چالاں والا کہندے بھج تریا۔ پوائنٹ ریڈر دا ہویا۔ نویں جے کوئی ٹیم آئی آ سٹیج تے رابطہ کرو، مہربانی۔ جیہڑی ٹیم نویں تے رابطہ کرو۔ بہت شکریہ جناب، اج دے چیف گیسٹ، سواد لیندے ہوئے کھیل کبڈی دا۔ ایدھرلے پاسے منڈا فیر کہندے زور لاندا ہویا، پوائنٹ جاپھی دے حصے جڑدا ہویا۔ ودھیا ٹکر اے، اج دا کوئی 10واں 15واں میچ چلدا ہویا۔ ایدھرلے پاسے فیر کبڈی، کبڈی کم نئیں یار دے جرتیاں دا۔ ہائے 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 ہائے۔ فیر آہ منڈا کہندے کھیڈ میدان دے وچ ڈلٹو۔ ہائے ہائے ہائے۔ او تکڑا جپھا۔ آہ تھاپیاں۔ کتھے آ سراج؟ ایدھر آ، ایدھر آ ڈلٹو، فیر تیرے جپھے دا 1000 آ۔ فیر تیرے جپھے دا 1000 آ۔ او زندہ باد۔ او کبڈی دے ول تے فیر شیرے ببر۔ ایس سمیں کہندے میری۔ ہائے، ایہہ دو تن لگ گئے آ ایہنوں۔ ایہہ میری اوہ میری نئیں، ایہہ کبڈی والا ایہنوں کلے نوں کلا ای لگنا وا۔ پدری دے پوائنٹ آ کہندے 20، 15 پوائنٹ آ جاما راہ دے۔ پدری دی ٹیم ون ہو گئی آ۔